ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویں گل بات لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا جے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ امید ہے کہ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، تمام ہی احباب خیریت نال ہوسن، تندرست ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ جیہڑے دوست جناب روزانہ پاکستانی ٹائم دے مطابق رات 8 وجے پنجابی وسیب نوں ویکھ رہے نیں، اک واری فیر انہاں نوں خوش آمدید، جی آیاں نوں، ویلکم آکھنے آں اپنی براڈ تے۔ سب توں پہلے ہمیشہ دی طرح حاجی شہزاد علی صاحب، جنہاں دا تعلق ابو ظہبی نال ہے، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال چال ہے جناب؟ میں بالکل خیریت نال ہاں جی حاجی صاحب۔ گھر بار سب خیریت ہے؟ بالکل جی، گھر بار سب خیریت ہے اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کولوں نیک مطلوب ہے۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ آواز کس طریقے دی آ رہی، تصویر کس طریقے دی آ رہی، ضرور آگاہ کر دینا تاکہ گل بات نوں اگے لے کے جایا جاوے۔ گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کچھ پیار دیاں، کچھ پریتاں دیاں، کچھ ہڈ بیتیاں، کچھ جگ بیتیاں، کچھ تیریاں گلاں تے کچھ میریاں گلاں۔ اور گل آکھدی، توں مینوں منہ کڈھ تے فیر ویکھ میں تینوں کیویں گھروں کڈھیندی آں۔ جناب رائے بشارت علی صاحب عارف والے دی سرزمین توں ساڈے نال نیں۔ کافی دناں توں بعد اج انہاں نے زیارت کروائی، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں، خوش آمدید۔ براڈ نوں لائک کر دینا۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ آج آپ خیال ٹی وی پہ لائیو تھے، میں آپ کے میسج بھی، اچھا، بالکل جی، میں خیال ٹی وی تے آون دی کوشش کر رہیا سی، لیکن پنجابی وسیب تے ایتھے ساڈے وی لاگ ہوندے نیں اور پنجابی گل بات ایتھے ہوندی۔ تسی تشریف لے آئے ایتھے، تہاڈا بے پناہ شکریہ۔ آواز اور تصویر کمال آ رہی ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، آج بہت خوبصورت لگ رہے ہیں جناب محمد علی صاحب حضورے والا۔ جی تسی خوبصورت ہو، تہاڈیاں سماعتاں اور تہاڈیاں نظراں خوبصورت نیں، جیہدی وجہ نال میں تہانوں خوبصورت لگ رہیا، کیونکہ محبت کی نظر ہو تو زنگی بھی ماہ جبیں ٹھہرے، اور عداوت کی نظر ہو تو نا یوسف بھی حسیں ٹھہرے۔ آج نئی جگہ پہ لائیو ہیں آپ؟ بالکل جی، میری بیٹھک چ ایہہ عام ہے اور روزانہ تسی ایتھے ویکھ سکو گے۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی اپنے قیمتی ٹائم دے وچوں ٹائم عنایت کردے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اللہ کریم پاکستان دی خیر فرماوے۔ اللہ پاک پاکستان دے لوگاں دے اُتے اپنا خاص فضل فرماوے۔ آمین ضرور آکھ دینا۔ اور دعاواں دی ضرورت ہے پاکستان۔ جتنا کہ افراتفری دا جناب ماحول بنیا ہویا ہے، پاکستان واسطے خصوصی دعا کیتی کرو، اپنی عبادت وچ وی، اپنی صبح اٹھدیاں وی تے شام نوں دن دا اختتام کردیاں۔ آپ کی ایک آنکھ کے نیچے سوج؟ بالکل جی ہے، ایہہ ہے جی، ایہہ ہے۔ جی، تہاڈا بے پناہ شکریہ، تسی بڑے بریک ہو کے ویکھدے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دے اور تسی سدا سلامت رہو۔ گلاں باتاں ہمیشہ دی طرح ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کچھ پیار دیاں، کچھ پریتاں دیاں، کچھ ہڈ بیتیاں تے کچھ جگ بیتیاں۔ پچھلے دناں دے وچ تسی ڈکی بھائی نوں ویکھ رہے آ، جنہاں نوں اک پتہ نہیں کیہڑے جرم دے وچ پکڑیا گیا اور ہن آ کے ڈکی بھائی جیہڑے نیں اوہ اپنے بیان ریکارڈ کروا رہے نیں۔ ایتھے کچھ وی ہو سکدا ہے، مچھر کٹا چو سکدا ہے، اڈی جاندی چیل دے ہتھوں باندر روٹی کھو سکدا ہے، ایتھے کچھ وی ہو سکدا ہے۔ پیپسی نال غرارے کر کے نالی تے منہ دھو سکدا ہے، ایتھے کچھ وی ہو سکدا ہے۔ بالکل جی، پاکستان، ایتھے کچھ وی ہو سکدا ہے۔ قدم قدم تے اپنے آپ نوں سنبھال کے رکھو۔ اور ایہہ گھراں دے وچ جیہڑا جنگ مچیا ہویا ہے، جنگ دا ماحول ہے، اللہ پاک اس توں وی بچاوے۔ اور اپنے واسطے سلامتی دی دعا کردے رہو تے نال نال پاکستان۔ شاعری وی ہے میرے کول، کچھ گلاں باتاں وی نیں۔ ایہہ کافی لوگاں دا انتظار وی ہے، جیہڑے لوگ ساڈے نال روزانہ ہوندے نیں۔ آج اوہ اتنا گھبرایا گھبرایا کیوں ہے؟ سمجھ نہیں آندی مینوں اس بلایا کیوں ہے؟ آج اوہ اتنا گھبرایا گھبرایا کیوں ہے؟ سمجھ نہیں آندی مینوں اس بلایا کیوں ہے؟ پہلے اپنی ہمت دا اندازہ کردا، پہلے اپنی ہمت دا اندازہ کردا، اوہنے جے بھار نوں سر تے چایا کیوں ہے؟ اوہنے اینے بھار نوں سر تے چایا کیوں ہے؟ اور مینوں چاہیدا ہے اوہنوں جا کے پچھاں، مینوں چاہیدا ہے اوہنوں جا کے پچھاں، انج دکھی اج اوہ میرا ہمسایہ کیوں اے؟ جناب، پہلے کچھ نہ کچھ گڑبڑ کرتے ہیں، بعد میں سوشل میڈیا پہ آ کے عوام کو اپنی صفائیاں پیش کرتے ہیں یہ لوگ جناب۔ اچھا جناب، کمال انتخاب۔ جناب، اس طریقے دا مواد جیہڑا اے اور اس طریقے دی جیہڑی گلاں باتاں جیہڑیاں کہ کل نوں اسی آخرکار کسے دے بزرگ آں، آون والی نسل سانوں فالو کرنا اے اور ساڈے پلے کوئی نہ شے ہوئی تے فیر گل غلط ہو جانی اے۔ بہرحال، اپنی براڈ تے کوئی غیر معیاری گفتگو نہیں ہونی، یا تے اتھے شاعری ہونی اور یا فیر کوئی گلاں باتاں رسماں رواجاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں ہونیاں نیں۔ کچھ ہڈ بیتیاں تے کچھ جگ بیتیاں۔ جدوں وی شام ہوندی اے نا، تے جناب زندگی دا اک دن فیر ختم ہو گیا ہوندا اے۔ اور اسے طریقے صبح ہوتے ہی شام ہوتی ہے، اسی طرح زندگی تمام ہوتی ہے۔ اوہ چڑھدا سورج لائے بیٹھے۔ اچھا، اچھا، چلو۔ دکھ نہ، میں جناب، بچے وی میرے کول ٹائم منگ رہے ہن۔ بہرحال، میں براڈ تے آ گیا۔ ویکھو، ایتھے رہندا اے ہن بندہ کتن تائیں، ڈیرے لا کے بہہ گئیاں نیں شہراں وچ بلائیں۔ اور کیہڑا بولے، کیہڑا ایہنوں سدھی ڈنگی آکھے، چپ سہیڑ کے بیٹھا اے ہر کوئی تھاؤں تھائیں۔ چپ سہیڑ کے بیٹھا اے ہر کوئی تھاؤں تھائیں۔ اور جند کڑی نوں کاہنوں کوئی بھیڑیاں نظراں تکدا، جے پردیس گیا نہ ہوندا ایہدے سر دا سائیں۔ ایسے کر کے لکھ چھوڑی اے ساری ہجر کہانی، خبرے میں ہوواں نہ ہوواں اوہدے آون تائیں۔ ایہہ تے نہیں کوئی آکھن جوگا گٹھڑی راہ سٹی، سر تے آئی بھوگ لئی اے بھاویں مساں مسائیں۔ سمجھ نہیں آؤندی پے جاندا اے کیوں اوسے نوں سوکا، اپنے ولوں جیہڑا بوٹا لاہیے چائیں چائیں۔ اور ریجھاں نال کدے تاں طالب میرا دکھ پرنیندا، کدے تاں جھلے دل دے ویہڑے ڈھول نوں وگدی گھائیں۔ باقی جو یہ فیملی ولاگر بنے ہوئے ہیں، ہم ان کو فالو کرتے ہیں؟ کرتے ہی نہیں جناب۔ بالکل جناب، اپنے بچیاں نوں نا، بچیاں نوں تربیت تسی خود کرنی اے۔ تعلیم جیہڑی اے، اوہ تربیت دی کمی نوں کدی وی پورا نہیں کر سکدی جے۔ اس واسطے تسی جناب اپنے بچیاں دی اللہ کرے تربیت اچھی کر لو۔ اج براڈ تے رش گھٹ اے، پہلے وی خیر ایڈا نہیں ہوندا، ایہہ کوئی نویں گل تے نہیں اے۔ کافی لوگاں دا انتظار وی اے۔ ثقلین بھائی نے اور حاجی ندیم ارشد صاحب نے سعودی عربیہ توں، محترمہ صغریٰ بتول صاحبہ نے اور دیگر ہور وی کافی سارے لوگ نے۔ تیرے بھانے بہار اے بھائیا، سانوں ایہہ گلزار اے بھائیا، اپنے جمن دینہہ توں سانوں ایہدے نال پیار اے بھائیا۔ میتھوں پچھیں تاں ایہہ مٹی ساڈا ہار سنگھار اے بھائیا۔ ایہدے نال اے پیار اسانوں، پھل اے بھاویں خار اے بھائیا۔ ایہدے ناں نیں باغ بغیچے، ایہدے نال بہار اے بھائیا۔ ایہدے نال نیں باغ بغیچے، ایہدے نال بہار اے بھائیا۔ ایہدا قرضائی اے بھاویں جیڈا لمبردار اے بھائیا۔ جیہڑے پاسے ٹورے سانوں ایہدے ہتھ مہار اے بھائیا۔ اور جیہڑا ایہدا منکر ہووے اوہنوں رب دی مار اے بھائیا۔ جے طالب ایہہ جند وی منگے ساڈا کی انکار اے۔ اچھا جناب، ایہہ ساڈے نال عمان دی سرزمین توں ساڈے پیارے ویر شوکت بھٹی صاحب تشریف فرما ہوئے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا جناب۔ بے حد شکریہ۔ آکھدے پئے نیں، السلام علیکم محترم المقام براڈ کے صدر محمد علی بھائی جان، کیا حال چال ہے؟ الحمدللہ بھٹی صاحب، میں خیریت نال ہاں۔ براڈ نوں لائک کر دینا اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے کہ اللہ کریم تہانوں وی ہمیشہ سلامت رکھے۔ اج کافی دناں توں بعد دیدار کروایا، خیریت ہے؟ اسی تہانوں براڈ تے غالباً روزانہ یاد کر کے بہنے ہاں۔ تے عباس بھٹی دا کی حال چال ہے اور باقی دیگر جیہڑا تہاڈا، کیونکہ جتھے بندہ رہندا پیا ہوندا ہے نا، اصل وچ اوہی ہوندا ہے، اوہدا ملک وی ہوندا ہے، اوہدا گھر وی ہوندا ہے۔ تسی سناؤ، عمان دے وچ کی حالات نیں؟ تہاڈے کاروبار ٹھیک نیں؟ امید ہے کہ بالکل خیریت نال ہوسن۔ کمنٹ باکس ضرور کر دینا۔ بالکل، بالکل، شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی تشریف لے آئے، اک واری فیر تہاڈی زیارت دا موقع مل۔ اور سناؤ بھائی جان، سب خیریت ہے؟ باقی تاں سب خیریت ہے۔ پاکستان وچ ہفر تفری دا میدان جیہڑا ہے نا جی، اوہ ماحول بنیا ہویا ہے۔ کدائیں ہڑتالاں ہو رہیاں نیں، کدائیں احتجاج ہو رہے نیں، اور جیہڑے مزدور لوگ آن، ہیں جی، انہاں دے اتھے 2000 دا چلان۔ ایہہ جناب پا دتا گیا اے۔ نام ہیلمٹ تے لائسنس دا لے کے، لائسنس وی ہووے، ہیلمٹ وی ہووے، فیر وی جناب اوہ ایہہ کہہ کے چالان کر لیندے نیں کہ تیری جتی کیوں سلیپر ہے؟ ہاں جی بھائی جان، الحمدللہ عمان کے حالات ٹھیک ہیں اور ہم بھی ٹھیک ہیں۔ شوکت بھٹی صاحب، اللہ پاک تہانوں ہمیشہ ٹھیک ہی رکھے اور تسی سدا سلامت رہو، ہمیشہ ایسے طریقے دے نال ہسدے وسدے رہو۔ بھائی جان، الحمدللہ عمان کے حالات ٹھیک اور تسی ٹھیک رہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی ہمیشہ ہسدے وسدے۔ اسی بھائی ایڈے کوئی ٹھیک نہیں ہیں جناب، بالکل جناب، جیسا جینا حرام کر رہے پاکستان میں عوام کا۔ بالکل جی، پاکستان وچ اک نا جناب اک ماحول برپا ہو چکا ہے۔ اچھا، ویسے اک گل ہے کہ جنہاں نے غریبی دے وچ اکھ کھولی ہووے نا، تے بعد وچ اللہ انہاں نوں اقتدار دی کرسی نوازے، تسی ویکھ لینا، غریباں دے بارے سوچیا جائے گا۔ ہن جتنا وی جناب ایہہ لوڈ ہے، جتنا وی ایہہ معاملات نیں، ایہہ صرف اور صرف غریباں واسطے نیں۔ کیونکہ قانون اک نا مکڑی دا جالا بن چکا ہے، اور مکڑی دے جالے وچ ہاتھی تے نہیں نا پھسدے، مکڑی دے جالے وچ کیڑے مکوڑے ہی پھسدے نیں۔ بھائی حاجی محمد ثقلین صاحب سیالکوٹی ساڈے نال تشریف فرما ہو گئے نیں۔ آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ بھائی محمد ثقلین صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے مان ودھایا۔ اللہ کریم سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ اج جناب ساڈے نال شوکت بھٹی عمان دی سرزمین توں وی تشریف فرما ہو چکے نیں۔ باجی صغریٰ بتول صاحبہ دا وی انتظار ہے اور دیگر احباب دا وی۔ بالکل جناب، اوہدیاں گلاں دے وچ رتی اثر کوئی نہیں، تاں ہی تے اوہدا کسے نوں خوف تے ڈر کوئی نہیں۔ ایہہ اڈاری اڈ سکدا اے اوہ کرماں ماریا، بوٹ ورگے جیہدے پنڈے اتے پر کوئی نہیں۔ اچھا ثقلین بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ گلاں باتاں ساڈیاں ہو رہیاں نیں، اوہ آکھدے نیں اسی روڈ مل رہے ہیں۔ گلاں باتاں تے ساڈیاں ہو رہیاں نیں، جتنے قانون دے پالک نیں، ایہہ ساڈے واسطے قانون نیں جناب، غریباں واسطے۔ ڈردا ہویا میں اج اک بندے نوں پچھیا، میں کہیا شہر نہیں جا رہیا؟ اس آکھیا بھئی سائیکل لون توں پہلے میں شہر نہیں جانا۔ میں کہیا وجہ؟ تیرے کول تاں ہیلمٹ وی ہے، چالان۔ اس آکھیا جی ہیلمٹ وی ہے، چالان وی ہے۔ انہاں نے سلیپر جتی دا کہہ کے چالان اگر کر لیا ہے، ہاں جی، کہ میرے کول تاں بوٹ پائے نہیں جاندے، میں تاں پیندا ہی سلیپر جتی ہاں، میرے کول بوٹ نہیں پائے جاندے۔ انہاں نے جدوں ایہہ کر لیا تے فیر تے گل غلط ہو گئی نا۔ اس واسطے جناب میں نہیں جا رہیا شہر، سائیکل توں پہلے شہر نہیں بھئی جا رہیا میں۔ اتنے لوگ ڈر چکے نیں، 2000 چالان، یار مزدوری اتنی ہے نہیں۔ آج بھی میں موٹر سائیکل پر وارڈر پولیس والوں سے بھاگ کر آیا ہوں۔ اچھا ثقلین بھائی، براڈ تے تاں نہ آکھو، وارڈر مگر ہی نہ آ جاوے۔ شوکت بھٹی صاحب دے، بھائی جان اچھا ہو گیا جو بنگلہ دیش الگ ہو گیا، ان کے حالات بالکل اچھے ہیں، ہمارے سے زیادہ اچھے ہیں اور اب بیڑا غرق ہمارا ہے۔ بالکل ایویں گل ہے۔ میں بھی سائیکل لے رہا ہوں موٹر سائیکل چھوڑ کر۔ جناب، ہر شے نے اپنی اصل دی طرف لوٹنا ہے۔ ثقلین بھائی، توں تے میں تے شاید موٹر سائیکل چلا لواں گے، کیونکہ آپاں دو دور ویکھے نیں۔ موٹر سائیکل توں سائیکل چلا لواں گے، سائیکل والا دور وی ویکھیا تے موٹر سائیکل والا وی۔ انہاں بیچاریاں دا کی بننا ہے جیہڑے پیدا ہوئے تے موٹر سائیکل نوں چلاون واسطے بنے، اوہ سائیکل کیویں چلاؤ نیں، انہاں دے بارے وی اساں ہی سوچنا ہے۔ میں مین روڈ چھوڑ کر گلی میں بھاگ گیا۔ توں چنگا کیتا ثقلین بھائی، یار اک مزدور دی مزدوری 1000 روپیہ، اوہنوں 2000 دا چالان اگر بھرنا پے جاوے، اوہدا بنو کی ہے؟ تسی سمجھاؤ۔ یا تاں مزدوری ودھا دیندے، مزدوری کم از کم 2000 کر دیندے۔ ہیلمٹ تھا میرے سر پر لیکن لائسنس نہیں تھا۔ بھائی، تسی لائسنس وی بنا لو، ہیلمٹ وی رکھ لو، جے سلیپر جتی وی تہاڈے پیری سلیپر ہوئے، فیر وی تہاڈا چالان ہے۔ اگر سلیپر دی جگہ تے تساں بوٹ پائے ہوئے نیں تے جیہڑے سائیڈاں والے شیشے نیں اوہ نہ ہوئے، فیر وی چالان ہے۔ اشارے تہاڈے نہ چلدے ہوئے، فیر اگر سارا کچھ ہی تہاڈے کول ہے تے فیر تہاڈے کول پچھیا جانا ہے، سنا، غریب ہے کہ امیر ہے؟ جے تساں کہہ دتا مزدور ہاں، تے فیر وی چالان، کیونکہ اپنے واسطے قانون بنیا اوہ نا۔ لیکن عمل درآمد ہماری پولیس خود نہیں کرتی۔ بالکل جی، کرے نہ کرے، جدوں قانون ہی ساڈے واسطے ہوئے، اسی ڈنگر ہے، اوہ ڈنگر کتھے نیں؟ اوہ تاں ساڈے چھیڑو نیں، اسی ڈنگر ہاں۔ سانوں جتھے کوئی مرضی، جیہدے ہتھ لاٹھی مجھ وی اوسے دی۔ کیڈی سچی گل سیانے کر گئے نیں، جیہدے ہتھ ڈنگوری مجھ وی اوسے دی۔ پہلے بھی ہمارے پاس سائیکل تھی، جب موٹر سائیکل مل گئی تو۔ اچھا جناب، احتجاج بندا ہے۔ ویکھو نا، وڈیاں گڈیاں نوں اتنے وڈے چالان آئے، کسے نوں 20,000، کسے نوں 50,000، اتنے وڈے چالان آئے تے انہاں نے ہڑتال کیتی۔ اسی ایہہ احتجاج کس طریقے بھلا ریکارڈ کرا سکنے ہاں؟ ساڈا احتجاج اس طریقے کہ سارے موٹر سائیکلاں والے سائیکلاں لے لون۔ جی جی، سائیکلاں لے لون سارے موٹر سائیکلاں والے۔ اور اگر جے لما سفر کرنا ہووے تے چلو بس دے راہیں کر لون، کیونکہ بس والیاں دے جرمانے تاں معاف کر دتے گئے نیں۔ جرمانے موٹر سائیکلاں والیاں دے نیں یا رکشیاں والیاں دے، تے فیر سائیکل اچھی نہیں ہے۔ پھر ملٹن والے بولیں گے کہ آپ نے بوٹ نہیں پہنے۔ ہاں جی، ہاں۔ ایہہ ہویا چالان جی ایسے طریقے، تسی شاید ویڈیو نہیں ویکھی۔ اک غریب بندے نوں ایہہ کہہ کے 2000 دا چالان تھما دتا گیا کہ تیری جتی کیوں سلیپر ہے، ربڑ دی جتی۔ بھئی، اوہدے کول اگر پیسے ہوندے تے چنگی جتی نہ پا لیندا؟ اوہنوں ایہہ نہیں آکھیا گیا کہ چل یار، تیرے کول جتی اچھی نہیں تے جتی تینوں اسی لے کے دے دینے آں۔ نہیں، اک اوہدے کول جتی کوئی، دوسرا اوہنوں 2000 دا چالان پے گیا۔ ماریا گیا نا بیچارہ چٹے رڑے تے۔ یہ سب کچھ بھی ہو گیا، پھر بھی چلا لو، چالان ہوگا ہی ہوگا۔ سکرین بھائی ٹھیک آکھدے پئے او۔ لوگ تو سائیکل پہ بھی ہیلمٹ پہن رہے ہیں۔ جی ڈرے ہوئے کی ڈردا، کی نہیں کردا۔ میں نے ان کو دیکھ کر ہی دوڑ لگا دی، والٹن والا میرے پیچھے بھاگ رہا تھا۔ بھئی تیری ہمت ہے جیہڑا بچ کے نکل گیا۔ میرے میسج جناب، تہاڈے میسج میں حاجی صاحب شامل کر رہیا ہاں جیویں جیویں آ رہے نیں۔ بھائی جان، آپ بے فکر رہو، موٹر سائیکل اور نئے نہیں بنائیں گے، بند کریں گے، الیکٹرک چلائیں گے۔ بند کر دیون جناب، بند۔ اساں سائیکل ہی چلانا۔ جیہڑی چ اسی پٹرول پوینے آں نا، اوہدی جگہ تے 1 کلو ددھ پیتا، سائیکل خوب چلایا، نال جان بناؤ تے نال اپنا سفر مکاؤ۔ ہڑتال مکمل نہیں ہوئی ابھی، ہڑتال مکمل نہیں ہوئی ابھی۔ ہڑتال جے اگر کرنی ہے تے بھائی موٹر سائیکلاں نوں بند کر دیو، تسی اوہدی جگہ تے سائیکل لے لوو۔ ہڑتال تہاڈی دا فیر ہی ہے، تسی بچ سکو، ورنہ 2000 جرمانہ ہے اور مزدور دی مزدوری 2000 نہیں ہے۔ مزدور دی مزدوری گھٹ ہے، بیچارہ سارا دن اگر اک چالان ہو گیا نا، 3 دن مزدوری کرے گا تو چالان پورا کر سکے گا، اوہ 3 دن فیر بچیاں دی روٹی کتھوں پوری کرے؟ عوام کی جان، حاجی شہزاد صاحب آکھدے پئے، عوام کی جان چھوٹے گی پٹرول سے۔ میں تہانوں صحیح فارمولا دے دتا ہے۔ سائیکل توں جناب کتراؤ نا۔ تسی دبئی وچ ویکھو نا جی، اوتھے جیہڑے مزدور، عمان توں اپنے نال بندے موجود نیں، تے اپنا شوکت بھٹی صاحب، عمان دے وچ سائیکل استعمال ہوندا یا موٹر سائیکل؟ ضرور لکھ کے سینڈ کرنا۔ پاکستان وچ سائیکل استعمال نہیں ہو سکدا؟ پاکستان وچ وی سائیکل چلایا جا سکدا۔ ہاں جی، لیکن سانوں تیزی، اسی جلدی پہنچنا ہے۔ ہاں جی، جلدی پہنچنا۔ کدے اوہ جو، اچھا جناب، آکھدے پئے نیں، سکلین بھائی آکھدے پئے نیں کہ 2000 کا چالان، ہیلمٹ کا 5000 کا، لائسنس دا 2000 دا چالان ہے تے ہیلمٹ دا 2000 دا چالان، لائسنس دا 5000۔ بھائی جان، نہ ہڑتال کریں، بس سڑکوں پہ اوپر آ کے بیٹھ جائیں سب اپنے اپنے شہروں میں، پولیس والا ہے یا فوج۔ نہیں جی، اسی نہیں کر سکدے۔ مریم نا، فوج والا ہے، اس کے منہ کے اوپر ماریں بس۔ نہ جی نہ، کدی سوال ہی نہیں پیدا ہوندا۔ ایہہ اسی بڑی بزدل قوم ہے، ساڈے کول ایہو جیہا نہیں کم ہو سکدا، سانوں ایہہ مشورہ نہ دتا جاوے، مہربانی۔ میں اپنے ایک دوست کی ویڈیو دکھائی دی آپ کی واٹس ایپ پر، جس کے سر پر ہیلمٹ پورا نہیں۔ اوہ تہاڈا دوست تے مینوں وی ملاؤ۔ اوہ بڑا وائرل ہویا جناب، اوہ جیہدے سر تے ہیلمٹ نہیں آ رہیا۔ تہاڈا دوست ہے تے مینوں وی ملاؤ۔ پاکستان میں تو سب سے زیادہ پٹرول موٹر سائیکل میں ڈلوایا جاتا ہے جناب۔ اسے طریقے موٹر سائیکلاں بند کرو، سائیکل چلاؤ، احتجاج ریکارڈ کرو، ہمت پکڑو جناب۔ حاجی ندیم ارشد صاحب سعودی عربیہ دی سرزمین توں ساڈے نال تشریف فرما ہوئے نیں، اور میں دعا کردا چلاں کہ سارے رل کے دعا کرنا کہ حاجی ندیم ارشد نوں اللہ پاک صحت تندرستی والی لمبی زندگی عطا کرے، اوہدے خاندان نوں اپنی حفاظت چ رکھے، جادوگراں دی جادوگری توں، حاسد تے حسد توں، شریر دے شر توں اللہ پناہ عطا فرمائے۔ السلام علیکم جی خضر بھائی، کیسے ہو؟ ندیم ارشد صاحب، میں بالکل خیریت نال ہاں، تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ اسی اج اپنے بیٹھے روڈ ملنے۔ بھائی جان، یا سائیکل ہے، سائیکل پہ سائیکل چلنے، ہمارے پاس چار سائیکل ہیں۔ عمان دے وچ اگر سائیکل چل سکدا ہے، دبئی وچ سائیکل چل سکدا ہے، تو پاکستان وچ کیوں نہیں چل سکدا سائیکل؟ یار ہمت پکڑو، موٹر سائیکل توں جان چھڑاؤ، 2000 دے چالان توں وی جان چھڑاؤ، سائیکل لوو، سائیکل لوو، صبح 1 کلو ددھ پیو، اتے بہو جتھے مرضی۔ یار سائیکل تے نہیں چلایا جا سکدا؟ سائیکل چلایا جا سکدا ہے۔ میں ہن تک سائیکل چلایا، ہن موٹر سائیکل ہے۔ اس سے ایک فائدہ یہ بھی ہوگا کہ پٹرول پمپ والوں کی بدمعاشی بھی ختم ہو جائے گی۔ ایہہ ٹھیک فرما رہے ہو شہزاد صاحب تسی، حاجی شہزاد صاحب، تسی ٹھیک فرما۔ عمان میں زیادہ سائیکل استعمال کرتے ہیں خارجی لوگ۔ اچھا، خارجی کردے نیں۔ یار، سانوں، اسی سائیکل چلا سکنے آں، موٹر سائیکل بھی ہے، لیکن بہت کم ہے۔ ثقلین بھائی، اس تے اک نا مکمل طور تے اس تے گفتگو ہونی چاہیدی کہ سائیکل دا جیہڑا ٹرینڈ ہے نا، ایہہ چلنا چاہیدا بھئی ہر بندے کول سائیکل ہووے، اک واری سائیکل دا دور لوٹ کے آوے۔ ہاں جی، سائیکل دا دور لوٹ کے آئے گا۔ اک تاں تسی جرمانیاں توں بچو گے، کیونکہ مزدوریاں ساڈیاں گھٹ نیں، چلاناں دے جرمانے زیادہ نیں۔ فیر چلان ہک شک نہیں ہے بھئی چلو جی کوئی وائلیشن ہو گئی تے صرف دو، اگر جی تہاڈا چلان 2000 دا نہیں بچ گیا تے 5000 توں بچ گیا تے 2000 دا تاں پکا ہے، اس توں تھلے چلان ہی کوئی نہیں۔ ہاں جی، اس واسطے تسی اک تاں بچیاں دی روزی کماؤ گے، اپنی محنت مزدوری کر کے شام نوں گھر آؤ گے، سراب دے چنگے سائیکل ہون نال تے راہ چ آؤندے ہو، کیونکہ اسی پنڈاں تھاواں دے رہن والے لوک ہاں، ساڈے گھراں وچ گیس کوئی نہیں ہے۔ اوہ گیس توں تے چھڈو یار، جیہڑے پنڈ چ میں رہنا، اوہدی جی سیوریج کوئی نہیں، سیوریج کوئی نہیں، کھالیاں دے پانی باہر نیں۔ اوہ ستھرے پنجاب والے بل لیون پہنچ گئے نیں، صفائی اوہناں نے نہیں کیتی، بل لیون پہنچ گئے نیں۔ بھئی کی ہے جی، ہر گھر 300 روپیہ بل دیوے۔ ہن ساڈے سر نوں اوہ وی پیڑ ہے۔ او بھائی، اساں کدوں کوئی آکھیا کہ ساڈے محلے صاف کیتے جاون؟ اسی تے محلے آپدے خود صاف کردے سی۔ صبح مائیاں اٹھیندیاں نیں، بسم اللہ پڑھ کے مانجا دیندیاں، پانی تروک دینا، لو جی کم چل رہیا۔ ہن اوہناں نے جی بھیج دتے نیں ستھرا پنجاب، اوہ صفائی صفوئی کوئی نہیں کردے۔ ساڈے پنڈ وچ سیوریج دا نظام زیرو ہے، بازاراں وچ پانی کھلوتے نیں۔ ہن میں اس تے وی لاگ بنانے شروع کردا ہاں، بازاراں وچ پانی کھلوتے نیں تے بل لیون والے ساڈے بوہے تے نیں۔ ہاں جی، نویں مصیبت۔ اچھا جناب، سائیکل دی گل ہو رہی ہے کہ ساڈی جیہڑی مزدوری ہے نا ثقلین بھائی، آپاں مزدور بندے آں، مزدوری 1000، 1200 مزدوری ہے۔ اسی مزدوری کر کے سارا دن تغاری چا کے جے کر شام نوں واپس آ رہے ہاں تے 2000 دا بل سانوں پے جاوے چلان، گئیاں نا دو دیہاڑیاں سدھیاں سدھیاں۔ بچیاں دی روٹی کتھوں کمانی؟ بہت جلد پاکستان کی حکومت سورج کی روشنی کا بل جاری کرے گی۔ جناب، کہ ہو گیا ہے کہ سورج بھی حکومت کی طرف سے ہے؟ نہیں جی، سورج تے اللہ دی طرفوں ہے۔ تے میں تینوں اک گل دساں، میری گل نوں بڑا سیریس لویا۔ نمرود بڑا وڈا اک نا ظالم بادشاہ ہویا۔ نمرود خدائی دعویٰ کر دتا۔ حضرت ابراہیم نے فرمایا کہ نمرود، خدا اوہ ہے جنے تینوں تے مینوں بنایا، جیہڑا موت وی دیندا ہے، زندگی وی دیندا ہے، سورج مشرق دی طرفوں ابھاردا ہے۔ اس نے آکھیا، "ایہہ کیہڑی گل ہے، میں وی کر سکنا۔" ہن اک بندے نوں پھاہے لاونا تے اک نوں رہا کرنا، جنوں پھانسی لاونا اوہنوں رہا کر دتا، تے جنوں آزاد کرنا سی اوہنوں پھانسی لا دتا۔ اس کہیا بھئی میں وی کر لیا، میں موت وی دینا، زندگی وی دینا، میں خدا ہاں۔ اتنا ظالم بادشاہ۔ جی جی۔ اچھا جناب، ارشد صاحب آکھدے پئے نیں جی، نون لیگ دی حکومت رہی تو پھر سائیکل ہی سائیکل۔ جب میں نے سائیکل کی، اچھا خیر، اوہ جی پھر جدوں مچھر دا اوہناں تے عذاب آیا نا نمرود تے، اک لنگڑا مچھر اوہدے نک نوں وڑ گیا۔ اس توں بعد اوہ 400 سال جیویا۔ پھر اللہ نے ذلت دا اوہنوں نشان عبرت بنا دتا۔ سر وچ لوک جتیاں ماردے ہن، اوہنوں سکون آوندا، کچھ چند منٹ سکون آنا، جدوں جتی سر توں اتر جانی، پھر اوہ حال ہو جانا۔ اوہ جیہے بادشاہ وی نہیں رہے جنہاں نے ظلم دیاں داستاناں رقم کیتیاں، نہیں رہے۔ شداد ویکھ لو، جنہیں اپنی جنت بنائی، نہیں رہیا۔ فرعون ویکھ لو، نہیں رہیا جی، نہیں رہنا۔ صرف میرے خدا دا نام۔ سوچ سمجھ کے جناب، ظلم دا نظام چل سکدا ہے، بد انصافی دا نظام نہیں چل سکدا۔ انصاف کرنا سکھو۔ بھائی جان، حکومت نام کی کوئی چیز نہیں، کوئی نہیں۔ سائیکل ہی مہنگے ہو گئے۔ ایہہ گل، کرونا آیا نا، تے کرونے دے وچ دور آیا، بندیاں آکھیا جی گنڈے کھاون نال نا کرونا ختم ہو جاندا، تے گنڈے مہنگے ہو گئے۔ کر لو کرونا ختم۔ سر میں جوتے بالکل جی سارے جوتے اوہدے چ پڑدے ہن نا، نمرود دے وچ، تے اوہنوں امن رہندا۔ اللہ نے عبرت دا نشان جو بنانا۔ بڑے بڑے تے جابر تے بڑے بڑے ظالم حکمران آئے نیں جیہڑے ذلت دے وچ مبتلا ہو گئے اور چلے گئے اس دنیا توں۔ اتھے رہنا خدا دا نام۔ بھائی جان، لوگ سائیکل خریدیں گے تو موٹر سائیکل سے مہنگا سائیکل ہو جائے گا۔ پہلے وی ہویا پیا شوکت بھٹی صاحب، پہلے وی ہویا پیا۔ حاجی شہزاد صاحب آکھدے پئے نیں کہ سائیکل کم سے کم موٹر سائیکل سے تو سستے ہیں۔ جی، موٹر سائیکل نالوں سستے نیں۔ بھائی، ہماری روڈ پر بھی بہت پانی ہے، کی کریے اس پانی دا؟ نظام زیرو تے جناب بل والے بوہے تے آ بیٹھے ہو نا۔ نظام دے نا بابے کول کسے نے پچھیا نا بھئی چاچا جی، اوہنے آکھیا جی، اگر تہاڈے حساب نال حکومت کنے چنگی کیتی ہے؟ اوہنے جناب حقے دا اک سوٹا لایا، ماچس چوں تیلی کڈھی، کن چ گھما کے آکھیا، تہاڈی چاچی حکومت چنگی کردی پئی۔ پہلے ہی عورتاں دی حکومت آئی، اتوں فیر اک ہور عورت نوں ساڈے تے مسلط کر دتا گیا۔ ماریا گیا بیچارہ شادی شدہ تھا، اوہنوں دو حکومتاں نوں جھیلنا پیا کھلوتا ہے۔ بھائی جان، ایسے حالات پاکستان میں پیدا ہوتے، دنیا میں کسی ملک میں بھی ایسا نہیں ہوتا کہ چیزیں مہنگی کر دی جائیں۔ اوئے ایڈی یار الو دی پٹھی قوم ہے، ایہنوں لیڈر دا پتہ ہی نہیں لگا۔ سانوں اصل لیڈر ہی نہیں لبھا۔ تے جے کوئی اصل لیڈر لبھا ہے تے اوہناں نوں یا پھانسی لوا دتا گیا یا جیلاں چ بند کرا دتا گیا یا مرا دتا گیا۔ اصل لیڈر ہی کسے کول کوئی، نظریے والا لیڈر کوئی نہیں۔ لیڈر نظریے دیندے ہوندے نیں، بھکھاں ختم، شامی تہانوں روٹیاں لیا کے اوہناں نے نہیں دینیاں۔ یہ بھی نمرود جیسے ہیں۔ بھائی، میں نا سوشل میڈیا تے اتنا مشہور نہیں ہاں۔ اوہ لکی بھائی نوں تاں بگ بردر مل گیا نا، تے مینوں بگ بردر وی نہیں ملنا جی۔ اور ہو سکدا ہے کہ ثقلین بھائی جیہڑے میرے براڈ تے چار جی آندے نیں، ایہناں وچ کوئی ہک ادھا ہی میری خبر لوے تے سچیاں کرن نال نا، سچ کہواں تے مار دین گے، نہ بولاں گا مر جاواں گا۔ دکھ دا دھوں ماہیا، کنے اگ لائی میرے گلشن نوں ماہیا۔ گلشن نوں کنے اگ لائی؟ دکھ دا دھوں ماہیا، کنے اگ لائی میرے گلشن نوں ماہیا۔ اور ساون دیاں جھڑیاں نیں، سوچی جانا واں کیوں لگراں سڑیاں نیں۔ بھٹو نے عوام کو روٹی، کپڑا، مکان کے پیچھے ایسا لگایا کہ ابھی تک عوام اسی میں لگے ہوئے ہیں۔ اک بادشاہ تے اس نا مرغے دے اتوں سارے پر پٹ دتے آ، میرا خیال ہٹلر آ۔ فیر اوہنے مرغے نوں چھڈ دتا تے اوہنوں دانے پا دتے۔ لوکاں پچھیا بھئی ایہدے تے پہلے ظلم کیتا، ایہہ سارے پر پٹ دتے نیں ایہدے، فیر ایہدے اگے دانا پا رہے آں۔ اوہنے آکھیا، ہن ایہہ میری جان چھڈ کے نہیں جائے گا، کیونکہ ایہدے کول ہن کوئی ہور آپشن نہیں۔ سانوں اسے طریقے کیتا جاندا، پہلے ساڈے پر پٹ دتے جاندے نیں، فیر سانوں دانا پایا جاندا۔ ہن بل ساڈے تے، ٹیکس ساڈے تے، سارا معاملہ ساڈے تے، مڑ مزدوری ساڈی کوئی نہیں۔ اک ویہلا بندہ بیٹھا ہے، اوہنوں پروٹوکول ہے، گڈی وی ہے، پٹرول وی فری ہے، تنخواہ وی 5-6 لکھ لے رہیا جی، بجلی دا بل وی کوئی نہیں۔ کردا کی؟ کچھ وی نہیں۔ بہرکیف، آخر اک عدالت جیہی لگنی ہے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ محمد علی بھائی، غریب مر گئے۔ ہاں جی، جیہڑا اتے بیٹھا ہے نا، اوہ تاں ایہو تاں ویکھ رہیا۔ تینوں اقتدار جو دتا سی تے غریب، میری عوام نہیں ہے، غریب نہیں میری عوام ہے، اوہناں دے بارے کی کیتا ہے؟ اوہ چنگے رہ گئے مدینے والے جو لے کے مال و ملال ٹر گئے۔ جنہاں نوں سدیا حضور ناصر، اوہ بن ہوا دی مثال ٹر گئے۔ دن حشر دے عجیب منظر، ایہہ ڈٹھا ناصر خدا گواہ ہے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا دے نال ٹر گئے۔ ارے امیر دیندے، جس دن غریب مر گیا، اسی دن امیر ہم سے پہلے مر جائے گا۔ اسے طریقے اگر کوئی بھکھا مردا ہے نا، تے ہک کوئی رج کے ضرور مردا، آچر کے مردا، قبض ہو جاندا، مر جاندا۔ حاجی شہزاد آکھدے پئے نیں کہ جی غریب مر گیا، غریب اتے بوجھ ہے، مرنا، موت تاں اللہ پاک نے دینی نے، بندے تے موت نہیں نا دے سکدے جناب۔ اللہ، واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے جناب۔ غربت اک نا، ایہنوں رحمت آکھیا گیا ہے۔ بیٹی وی رحمت ہے، غربت رحمت ہے، بارش رحمت ہے، مہمان رحمت ہے، لیکن جدوں ایہہ کثرت نال آ جاوے نا، فیر بندے نوں زحمت وی، ایہہ زحمت بن جاندی بندے واسطے۔ بہرکیف، اسی زیادہ جناب سدھی ڈینگی نہیں آکھدے، اسی تاں اپنا دفاع کرنے آں، کیونکہ ضرورت ایجاد دی ماں ہے۔ جدوں ضرورت پوے، اوہ جو کوئی نہ کوئی شے ایجاد ہو جاندی۔ قائد اعظم نوں تھوڑا جیہا خراج تحسین پیش نہ کریے؟ میرا قائد اک انوکھا باغ لا کے ٹر گیا۔ میرا قائد اک انوکھا باغ لا کے ٹر گیا، باغ وچ دنیا نوں وکھرا گھر بنا کے ٹر گیا۔ باغ وچ دنیا توں وکھرا گھر بنا کے ٹر گیا۔ میرا قائد اک انوکھا باغ لا کے ٹر گیا، باغ وچ دنیا توں وکھرا گھر بنا کے ٹر گیا۔ میرا قائد عقل تے دانش دا پتلا سی کوئی، اوہ قبیلے نوں بھرم دے گر سکھا کے ٹر گیا۔ اوہ قبیلے نوں بھرم دے گر سکھا کے ٹر گیا۔ میرا قائد میریاں نسلاں دی آزادی دے لئی، میرا قائد میریاں نسلاں دی آزادی لئی جہد وچ اپنی حیاتی نوں کھپا کے ٹر گیا، جہد وچ اپنی حیاتی نوں کھپا کے ٹر گیا۔ اور میرا قائد راٹھ سی اچے ارادے دا کوئی، میرا قائد راٹھ سی اچے ارادے دا کوئی، اپنی عظمت ویریاں کولوں منا کے ٹر گیا، اپنی عظمت ویریاں کولوں منا کے ٹر گیا۔ میرا قائد کر گیا حیران شاطر وقت نوں، میرا قائد کر گیا حیران شاطر وقت نوں، اوہ سروں اپنی تلی تے جما کے ٹر گیا، اوہ سروں تلی اپنی تے جما کے ٹر گیا۔ میرا قائد ساڈی خاطر عمر ساری جاگیا۔ میرا قائد ساڈی خاطر عمر ساری جاگیا، ستی ہوئی قوم نوں آخر جگا کے ٹر گیا، ستی ہوئی قوم نوں آخر جگا کے ٹر گیا۔ میرا قائد اس توں ودھ ہور کی کردا بھلا؟ میرا قائد اس توں ودھ ہور کی کردا بھلا؟ مان ساڈا ساری دنیا وچ ودھا کے ٹر گیا۔ مان ساڈا ساری دنیا وچ ودھا کے ٹر گیا۔ میرا قائد چھڈ گیا دنیا دے وچ اپنی مثال، رہبری دی لاج اوہ سوہنی نبھا کے ٹر گیا۔ رہبری دی لاج اوہ سوہنی نبھا کے ٹر گیا۔ میرے قائد فتح کیتی سی دلاں دی سلطنت۔ میرے قائد فتح کیتی سی دلاں دی سلطنت، نام اوہ تاریخ وچ اپنا لکھا کے ٹر گیا۔ میرے قائد دی فراست نوں زمانہ دا سلام، میرے قائد دی فراست نوں زمانے دا سلام، مکر دے منشور دا قصہ مکا کے ٹر گیا، مکر دے منشور دا قصہ مکا کے ٹر گیا۔ میرا قائد میری اکھیاں نوں جل تھل کر گیا۔ میرا قائد شوق طالب دا مکمل کر گیا۔ قائد اعظم نوں کوئی جا دسو، اپنے ملک دا حال آ ویکھن۔ ملاں وچ مزدوری کردے نکے نکے بال آ ویکھن۔ کی اقبال تصور دتا، کی ہویا فی الحال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھیں نال زوال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھیں نال زوال آ ویکھن۔ اللہ کریم غریب دے اُتے خاص فضل فرماوے، رحمتاں فرماوے۔ جناب، جی کمال انتخاب جناب حاجی شہزاد صاحب، بے حد شکریہ۔ جناب شوکت بھٹی صاحب بڑی داد دے رہے نیں۔ اگر رحمت بھی ہو تو اگر زیادہ ملے تو پھر زحمت بھی بن جاتی ہے۔ ایسے طریقے گل ہے جناب، ایسے طریقے گل ہے۔ ٹھیک آکھدے پئے او، ٹھیک فرما رہے ہو۔ آمین۔ اللہ کریم ساریاں دوستاں نوں اپنی حفاظت وچ رکھے۔ سائیکل لے لو، سائیکل، میرے آکھے لگو، سائیکل لے لو۔ میں بھئی سائیکل لے لینا جی، بے شک مینوں کوئی پرانا ہی لینا پیا نا، سائیکل لے لینا۔ ہاں جی، سائیکل تے آ چڑھے، نال ولاگ بنائے، نال سائیکل تے گیا جتھے جتھے، اج بڑی ٹھاٹھ نال گیا۔ کیا بات ہے جناب، کیا۔ سائیکل لے لو شوکت بھٹی، اسی تے سائیکل لین لگے آں۔ تہاڈے کول پہلے دو نیں، سائیکل لین لگے آں، پنچر ہو گیا تے جناب لاوارث چوک دے وچ غلام بھائی دی دکان ہے پنچر لاون والی، آرام نال بندہ لواوے، نہ پٹرول دا ڈر، نہ کوئی چلان دا ڈر، کھلا کھاؤ تے سدھے جاؤ۔ کی جیلا۔ باقی فرق نہ جتھے خیر تے شر دا، فائدہ کی ہے اس ہنر دا؟ عدل بھلا کی ہووے جتھے، عدل بھلا کی ہووے جتھے سچ نہ بولے بندہ ڈردا۔ ہاں جی، مجھے تو سائیکل کی ضرورت نہیں ہے، کیونکہ نہ پاکستان میں ہیں، نہ کوئی رولا ہے۔ ایہہ گل اے۔ آخر پاکستانی او، پاکستان تاں آنا پینا نا تہانوں۔ پاکستان آ جاؤ، پاکستان تہاڈا اپنا اے، نہ ڈرو۔ فرق نہ جتھے آکھے نہ ڈھولا ہوسی، نہ ڈھولا ہوسی، آکھے نہ ڈھولا ہوسی تے نہ رولا ہوسی۔ ایویں گل، ایویں۔ لیکن ایہہ حل تاں نہیں نا، ایہہ کوئی حل تاں نہیں اے۔ اسی اسلامی جمہوریہ پاکستان دی اسی عوام اے، اک آزاد ملک دی۔ جی، سانوں یار ساہ آزادی نال لون دتا، ایہہ ساہ دے اُتے وی ٹیکس اک دن لگنا، چیک کر لینا، ساہ تے وی ٹیکس لگنا۔ ہم آئے تو پیدل مارچ کرنے کے لیے کریں گے جناب۔ واہ، کمال، کمال۔ بالکل جی، پیدل مارچ وی کرو تے اپنے نا بدل کے رکھ دیو اس نظام نوں۔ نظام بدلنا پڑے۔ صحت کی صحت، بچت کی بچت۔ سائیکل سچا دوست اے، بالکل ٹھیک اے جی۔ شراب دا فرق نہ جتھے خیر تے شر دا، فائدہ کی اے اس ہنر دا، عدل بھلا کی ہووے جتھے سچ نہ بولے بندہ ڈردا۔ اور توں ایں میرے دل دا محرم، تیرے کولوں کاہدا پردہ؟ توں جے اوہدی چال سمجھدا، انج کدے نہ بازی ہردا۔ بندہ چھیتی مک جاندا اے، ہوکے ہاواں بھردا بھردا۔ اوہنے وی اج پھڑیا کاسا، کل سی جیہڑا پجدا سردا۔ اوہنے وی اج پھڑیا کاسا، کل سی جیہڑا پجدا سردا۔ اور جے آ لگیا روگ لہو نوں، جادو چلیا جادوگر دا۔ روگی سوگی ہو جاندا اے، بندہ صدمے جردا جردا۔ مولا خیر کرے اج رلیا، چور سانگے بھیتی گھر دا۔ مولا خیر کرے اج رلیا، چوراں سانگے بھیتی گھر دا۔ دل کتے جا رکیا طالب، درد سمندر تردا تردا۔ واہ جی واہ۔ باجا، جمہوریت نہیں آمریت ہے۔ آکھن نوں تے جناب جمہوریت ہے نا، آکھن نوں تے ہو نا، اوہ پھڑ لیا نا کسے بندے نوں نا پولیس نے پھڑ لیا تے فیر اوہ عدالت دے وچ پیش ہویا۔ وکیل نوں اوہنے آکھیا، یار میرا کیس لڑ چنگے طریقے نال۔ اس نے آکھیا، ٹھیک ہے۔ اس آکھیا، میرے 10,000 روپیہ انہاں نے جرمانہ لایا ہے، قید وی کوئی 2-4 مہینے رکھی ہے۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا، مائی لارڈ، میرا موکل بڑا غریب ہے، اتنا غریب ہے، اتنا غریب ہے کہ ایہدے کول تاں کھان نوں روٹی نہیں۔ انہاں آکھیا، چلو ٹھیک ہے جی، ایہنوں 5000 جرمانہ کر دینے آں، 5000 ایہنوں معاف کر دینے آں تے قید ساری معاف کر دینے آں۔ اس موکل نے آکھیا جی، وکیل نے آکھیا جی، اتنا غریب ہے کہ 5000 وی افورڈ ایہنے نہیں کر سکنا۔ ایہدے گھر ہک ڈنگ دی پکدی ہے، ہک ڈنگ دی روٹی نہیں نصیب۔ انہاں آکھیا جی، چلو 2000 کر دینے۔ انہاں آکھیا جی، بہت ہی غریب ہے، اس تے رحم کیتا جاوے۔ بس بول پیا موکل۔ اس آکھیا، جج صاحب، میں اتنا وی غریب نہیں ہاں جتنا وکیل رڑیاں کڈھی کھڑا ہے جی۔ میں بھی پرانا سائیکل ڈھونڈ رہا ہوں جی۔ میری وی ڈھونڈ ہے جی، تہانوں کوئی لبھے تے مینوں دس دیوے جی، مینوں کوئی لبھا تے میں تہانوں ضرور دسیساں جی۔ ہاں جی، میں تہانوں ضرور دسیساں جے مینوں کوئی لبھ گیا، تہانوں کوئی لبھ جاوے تے تسی وی مینوں دس دیوے۔ میں اک کال سن لواں۔ ہیلو۔ وعلیکم السلام۔ اچھا، میں کرینا گل۔ جی بھائی جی، بالکل۔ ہاں، تسی گل بات کر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب تے روزانہ پاکستانی ٹائم مطابق رات 8 بجے اسی براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ اور سائیکل کی آواز پہ ڈھینچو ڈھینچو گے ہمیں ملکوں میں۔ اچھا، سائیکل کی آواز پہ ڈھونڈو گے ہمیں ملکوں ملکوں۔ ہاں ہاں، ملنے کے نہیں، نایاب ہیں ہم۔ بالکل جی، بالکل اسے طریقے۔ آ لے جا موبائل۔ آ لائی۔ لے تے جا اگاں۔ ڈھونڈو گے، بالکل جی حاجی صاحب، کبھی ہم بھی باہر تھے لیکن پاکستان تو آنا ہی ہے جی۔ پاکستان تاں آنا ہی ہے نا جی، پاکستان تے گھر ہے ساڈا، چھڈ کے کتھے جاواں گے؟ ڈیموں دی کھکھر لاہ دئیے تے اوہ بیچارے اوہ جگہ نوں چھڈ کے نہیں جاندے۔ اسی تے انسان ہیں، ہاں جی، آنا پینا پاکستان آخرکار اک دن۔ بہرکیف، اک عدالت لگنی ہے جی۔ بھائی جان، جو پاکستان کے حالات ہیں، پاکستان میں آ کے کیا کریں گے؟ اوہ نا، اک گل بڑی یاد آ گئی کہ پاکستان چ آ کے کی کراں گے۔ بندہ کپڑے دھو رہیا سی نہر دے کنارے۔ اک ہور بندہ لنگھیا، اس آکھیا، "یار، کپڑے ایتھے دھو رہیا، گھر کوئی نہیں؟" اس آکھیا، "یار، گھر دو بیویاں نیں، اک آکھدی میں کپڑے دھونے نیں، دوئی آکھدی میں دھونے نیں، تے اوہ اس وجہ توں لڑدیاں نیں۔ میں آکھیا تسی لڑو نہ، میں آودے کپڑے آپے دھو لینا۔" میں کہیا، "ٹھیک ہے۔" اس آکھیا، "یار، میری تے اک ہے تے اوہ ہی نہیں دھو کے دیندی کپڑے، میں کی کراں؟" اس آکھیا، "توں وی اک ہور شادی کرا لے۔" اوہنے جناب اک ہور شادی کرا لئی۔ اوہ فیر کوئی تیسرے دن کپڑے اوہنے وی سر تے رکھے ہوئے تے اوسے جگہ تے پہنچ گیا جتھے اوہ کپڑے دھو رہیا اگلا بندہ۔ اوہنے آکھیا، "آ گیا ایں؟" آکھیا، "جی آ گیا۔" "کیویں آیا ایں؟" اس آکھیا، "جی ہک نوں کپڑے آن دینا، اوہ آکھدی دوئی بھین کول جا دھوا، اوہدے کول لے کے جانا، اوہ آہندا اوہدے کول دھوا، میرے کپڑے ہی کوئی نہیں دھوندا۔" اس آکھیا، "بھائی، میرے نال وی ایویں ہوندا سی، میں تاں آودا سانگے دار لبھدا پھردا سی، تاں تینوں مشورہ دتا۔" بھائی، جیہڑا حال ساڈے نال ہو رہیا ہے نا، یا تاں آنا پئے گا تہانوں تے یا سانوں وی بلا لوو اوتھے۔ بھائی جان، نور جان کو چاہیے تھا کہ ایک ترانہ سائیکل کے اوپر ہے۔ سائیکل دے اُتے اسی خود ترانے لکھ لیساں، کوئی دیکھے نہ دیکھے، ہم تو دیکھ رہے ہیں۔ جناب، اسی سائیکل اُتے ترانے خود ہی لکھاں گے۔ لکھیا جی سائیکل تے۔ بڑا سائیکل دا دور رہیا ہے۔ ابرار الحق نے تے فیر سائیکل دی اخیر ہی کیتی، "آ جا علی بہہ جا سائیکل تے۔" سنیا تے تساں ہے، ایہنوں ترانے دے طور تے جناب تسی ایہنوں استعمال کیتا کرو۔ روزی اج مشکوک کھوائی جاندا ہے، کل نوں ایہدے بچیاں باغ ہی ہونا ہے۔ عمر دا ساتھی قسمت، یہ ہمیں سامنا کرنا پڑے گا اس حالات کا موٹر سائیکل پر۔ جناب، نہیں جی، اسی نہیں سامنا کر سکنا اساں۔ ایتھے تے غریب پیدا ہونا ہی جرم ہے۔ بھائی محمد ثقلین صاحب، تسی سائیکل ہی لوو، ایہہ سائیکل بہترین آپشن ہے جناب احتجاج کرن دا اور حکومت نال متھا لاون دا۔ ایہہ بہترین جناب سائیکل انتخاب ہے۔ سائیکل لوو، بس چپ کر کے چلائی جاؤ، نہ پٹرول دا رولا تے نہ کوئی چالان دا مسئلہ، نہ کوئی چالان۔ نہ تو وہی بات ہو گئی نا کہ صنم ہم بھی ڈوبے، تمہیں بھی لے ڈوبیں گے۔ بالکل جی بالکل، سائیکل لو، سائیکل دا مشورہ میں تے بھائی دے رہیا تہانوں، سائیکل لے لو۔ نہ ایتھے فیر رولا رپا، نہ کوئی کھپ کھپائیا تے نہ کوئی چالان دا مسئلہ۔ نہیں جی نہیں، ورنہ چالان ہونے جے۔ خبرے کی وجی ہے اپنے اس طالب نوں، بیٹھا زبراں زیراں سوچی رکھدا ہے۔ کس چالاکی سے آپ نے اپنا ساتھی بنا لیا دوسری شادی کے نام پہ؟ ہاں جی، اوہنے آکھیا جی بس ایتھے ڈب گئے آں۔ میں کلا جیہڑا ایتھے بیٹھا کپڑے دھونا، ایہہ وی آوے وچ میدان دے۔ اللہ رحم فرماوے، پہلے حکومت عورتاں دی آہی، ہن وی عورت دی حکومت ہے۔ بندہ بیچارہ شروع توں ہی مار کھا رہیا ہے، پتہ نہیں کتنے شیر اس نے کھانی۔ جی جی، اتنا کافی ہے۔ ہو گیا جی؟ ہاں جی، ہاں جی۔ ہو گئیاں بے وس وے ڈھولا، تاں کیتی اے بس وے ڈھولا۔ ہر ویلے سینے دے وچ پیڑاں دا گڑمس وے ڈھولا۔ ثقلین بھائی آکھدے پئے نیں کہ ایک آدمی کے پاس چائنا کی سائیکل ہے، لیکن وہ مانگ رہا ہے 15,000۔ سہراب دی لون دی کوشش کر بھئی لکڑی وی بندہ مگر ڈھو سکدا۔ سہراب دی موٹر سائیکل تگڑی ہوندی ویسے چائنا دی موٹر سائیکل نال، ایویں تے ہے نا؟ اوہ لا تے 15 دی لبھنی، تہانوں کی لگدا؟ اوہ زمانے چلے گئے، 1200 دا سائیکل لب جانا۔ اوہ ہن نہیں وقت آنا بھائی۔ تے اتنا سائیکل لے لو جی، چنگی نے، 15,000 روپے دی صحیح ہے۔ اتھے کھلوتی چون حالت دی۔ ہن تاں سائیکلاں دے مگر، سائیکلاں دے اُتے لکھے، پچھے ہٹ وے ڈھولا، تیری لوڑ پے گئی۔ ہیں؟ ہن تاں سائیکلاں دی بھائی لوڑ ہے۔ اگلے زمانے دی گل ہے، بڑی مینوں گل یاد آ۔ اوہ نا اک بندہ، اوہدے کول تاریخ لوک پچھدے ہن، اوہنوں بڑا سمجھدار مندے ہن بھئی بڑا سیانا بندہ ہے۔ تاریخ پچھدے ہن تاں فٹ تے آکھدا جی اج فلاں تاریخ ہے۔ جو اک بندہ آیا، اوہنے تاریخ جی فلاں تاریخ۔ اک بندہ آیا جی تاریخ کتنی، اندر جاندا کمرے دے، اوہنے اک نا ڈولی رکھی ہوئی آہی۔ ڈولی وچ نا بکرے دیاں مینگناں پا دیندا، جیہڑی تاریخ ہوندی ہک مینگن وچ پا دیندا۔ اوہ فیر جدوں کوئی تاریخ پچھن آؤندا، اوہ مینگنا گن کے تہانوں دس دیندا اج اتنی تاریخ اے۔ اوہ اک دن نا قدرت رب دے نال اوہ بکری نے جا کے اوتھے مینگنا کر دتی اے، اوہ ڈولی کناں تے بھریج گئی۔ بندہ اک تاریخ پچھن واسطے آیا، اس آکھیا، "بابا جی، اج تاریخ کتنی؟" اس آکھیا، "2 منٹ ٹھہرو۔" اوہ اندر کمرے تے گیا، جس گیا تے ڈولی دی مینگنا نال فل۔ ہن اندر گنن بہہ گیا، کافی دیر ہو گئی، پسینے نال شرابور ہو گیا۔ واپس آیا تے اوہنوں آ کے آکھدا بھئی اج 80 تاریخ اے۔ اوہنے آکھیا، "بابا جی، کی پئے گلاں کردے او؟ کدی 80 تاریخ وی ہوئی اے؟" اس، "پتر، تیرا حیا کر رہیا، ڈولی تاں 280 دس رہی اے۔" حاجی صاحب، اب بھی پاکستان سے ڈرتے ہو؟ ہاں جی جناب، پاکستان اک ڈراؤنا بن چکا اے جناب، اک ڈراؤنا عذاب بن چکا اے، کجھ وی ہو سکدا اے ایتھے۔ جناب، ساڈے نا گھر تیکر پہنچ گیا ٹیکس۔ ہاں جی، صفائی ہے کوئی نہ۔ اوہ کوڑا صاف کرن والے پہلے آ گئے بل لے کے، کل پرسوں ایتھے آئے نیں۔ باقاعدہ دا نوٹیفکیشن جاری ہو گیا کہ تسی اوہ صفائی دے پیسے فی گھر 300 روپیہ دیوے۔ مہینے بعد جی، جیہڑا نہ دیوے، جیل دی وا کھاوے۔ یار، دھمکی دے کے تے نہ، انج دھمکی والی گل صحیح نہیں۔ کتھوں ایہہ قانون بنائی اے یار، کتھوں آ گئے؟ درویشی دا بھیس وٹائی پھردا سی، لٹ کے لے گیا سعد مرادے لوکاں نوں۔ درویشی دا بھیس وٹائی پھردا سی، لٹ کے لے گیا سعد مرادے لوکاں نوں۔ ویلٹن پولیس والوں کی خود گاڑیوں کے نمبر نہیں ہیں اور نہ لائسنس ہے، لیکن ہمارے اوپر قانون لاگو ہے۔ بھائی، قانون ہے ہی اپنے واسطے اے۔ بھائی جان، وہ مثال ہی سنا دیں کہ آپ کہیں تو میں آؤں۔ آنا ہوندا تو کل نہ آ جاواں۔ مجھے تو یہ بھی لگتا ہے جو حالات حکومت نے رکھا ہوا ہے بچے پیدا کرنے، اوہ بچیاں تے تے پہلے ٹیکس اے، سانوں نہیں لگا، بچیاں تے تے پہلے ٹیکس اے۔ بچے، حالات صحیح نہیں نیں، نہ آون دنیا تے، اجے تک نہ آون، حالات بڑے خراب نیں، انہاں نوں منع کرو۔ جنہاں ہتھاں دے وچ پھل نیں تیرے لئی، انہاں دے وچ پتھر وی ہو سکدا اے۔ جیہڑی آپاں گفتگو لے کے بیٹھے آں نا، خطرے توں خالی نہیں جے۔ پہلے دن توں خالی کھیسے بھرنے آں، ساڈا کاہدا رولا جتن ہارن دا، ساڈا کاہدا رولا جتن۔ کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے، اصل حقیقت کی اے میری، کی ہاں میں، میں لون کی آیا دنیا تے؟ بوجھ آں میں دنیا تے، کی لون آیا؟ صبح اٹھدا اے، ساڈی مزدوری دے مگر بھاگ دوڑ ہوندی اے، شام تیکر مزدوری چ گزر جاندی اے، شامی گھر آؤنے آں، گھر کی کرن آؤنے آں؟ جدوں سارا دن باہر رہے آں تے رات باہر نہیں گزر سکدی؟ شامی گھر آؤنے آں، فیر گھروں آ کے حکومت دی گلاں سننیاں پوندیاں نیں۔ تے جناب، اتوں ہن چالان والا مسئلہ بن گیا۔ حکومت نوں تاں خود ریلیف دینا چاہیدا۔ دنیا کے حالات خراب نہیں ہیں جناب، حالات پاکستان کے خراب ہیں۔ جی، پاکستان دے حالات شروع توں ہی خراب نیں جی، شروع توں ہی خراب نیں۔ نہ سانوں مہنے دیو کسے سیانے کول۔ اچھا، جے میں اوہنوں چج دے نال ہنڈاوندا نہ، جے میں ایہنوں چج دے نال ہنڈاوندا نہ، کیوں دینی سی مینوں داد حیاتی نے۔ اوہ نا بڑی گل یاد آئی کھڑی اے۔ نکا جیہا کتا گلورا، اوہنوں لے کے نا باہرلے ملک چلے گئے۔ اوہ جس وڈا کتا بنیا، اس نوں واپس لیائے پاکستان وچ۔ انہاں پچھیا بھئی سنا اوتھے؟ آکھیا، یار واہ واہ، بلے بلے۔ اوتھے بیڈ سمن نوں، کھاون پیون نوں ہر چیز موجود اے، لیکن ہک کمی رہی، جیہڑی آزادی پاکستان چ بھونکن دی ہے نا، ایہہ باہرلے ملک چ نہیں۔ ہاں جی، پاکستان دے وچ جناب ایہہ حالات نیں، جنہوں ایتھے جناب سارے قانون دے پالک نیں۔ کوئی بیمار ہے تے سارے قوم ہی ڈاکٹر بن جائے گی۔ جے کسے نوں کوئی مشورہ چاہیدا تے سارے جناب جتنی قوم ہے، سارے جناب موٹیویشنل سپیکر بن جان گے۔ جے کوئی کیس بن گیا تے سارے وکیل ہوسن۔ ایہہ قوم ہی ایویں دی ہے۔ تے اللہ قوماں ویکھ کے نا، فیر انہاں دے اُتے حکمران بھیجدا۔ سچا اعلان جے سورج نکلن دا، ویکھن والیاں اکھاں نوں وی کجھ دسے، ویکھن والیاں اکھاں نوں وی کجھ۔ اچھا، اک گل ہے، سیریس گل۔ جنہاں لوکاں نے غربت چ اکھ کھولی ہے نا، اگر اوہناں نوں اقتدار دی کرسی سنبھالنی پوے نا، تے میں سمجھنا پاکستان نوں بہترین چلا سکدے۔ پاکستان آل ان ون ہے جناب۔ بالکل، بالکل، ایویں گل۔ جنہوں دتی سی مختاری جندڑی دی، ساڈی قسمت اوسے گروی رکھی۔ ہاں جی۔ اور جنگ ہوا دی ہووے چانن نال جدوں، ظاہر گل اے دیوا اوکھا بلدا۔ ظاہر گل اے ڈیوا اوکھا بلدا اے۔ اور بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، بندہ اپنے آپ نوں کھادی جاندا اے۔ بندہ اپنے آپ، جیہڑا قائل کر سکدا اے جاہل نوں، اوہنوں عالم قائل کرنا سوکھا اے۔ کوئی بدل سکدا نہیں اس حقیقت نوں، دو تے دو نے آخر چار ہی ہونا اے۔ دو تے دو نے۔ بھائی جان، آکھدے پئے نیں شوکت بھٹی، بھائی جان، وہ ایک گاؤں سے آدمی کو پولیس پکڑ کے لے آئی تھی نا، تو پولیس نے پوچھا کہ آپ کون ہیں؟ تو وہ کہتا ہے، لمبردار ہوں۔ پولیس نے کہا، جس کو لے کے آئے تھے، وہی کہتا ہے میں نمبردار ہوں، پورے گاؤں ہی نمبرداروں کا ہے۔ ہاں جی، ہاں جی۔ یعنی اوہ جناب ساریاں دا نمبردار، جنوں ہتھ لاؤ اوہ نمبردار۔ یعنی اوہ نا پولیس اوہ کوئی جوئے بازاں نوں پھڑن واسطے آئی، نشئیاں نوں پھڑن واسطے آئی نا، تے ہک نشئی پولیس دی گڈی چ بھج کے وڑ گیا۔ پولیس والے آکھیا، توں گڈی نوں وڑ گیا بھج کے، مسئلہ کی؟ اس نے کہیا، بھائی پچھلی پھیری وی کھڑے ہو کے گیا سی۔ اوہ ٹائم نال سیٹ ملی پھردا۔ اچھا جناب، ہم پہلے ہی، آکھدے پئے نیں، ثقلین بھائی آکھدے پئے نیں، ہاں، ہم پہلے ہی دیتے ہیں صفائی کا 300۔ ساڈے لئی تے بھائی ہن شروع ہویا صفائی دا 300۔ تسی پہلے دیندے ہوسو، ساڈے لئی ہن شروع ہویا، اگلے دن آیا جی نوٹیفکیشن۔ اینوں ہن ایڈجسٹمنٹ، ایہہ ہو جانا ہے آخرکار ایڈجسٹمنٹ۔ تے تھوڑا جیہا اوکھا ہوندا ہے بندہ، تھوڑا جیہا اوکھا ہوئے گا، بعد وچ من جائے گا، ٹھیک ہے جی۔ ساڈی کیہڑی ضرورت ہے؟ سارے پندھ مکا چھوڑے نیں سائنس نے، دنیا اج گلوبل ویلج بن گئی۔ دنیا اج گلوبل ویلج۔ اور جیہڑا سخت قانون بنا کے ویکھ، جیڈا سخت قانون بنا کے ویکھ لوو، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ ایہو میرے نال گلہ ہے دنیا نوں، اوہدے نال طبیعت میری نہیں رلدی۔ ایہو شے وافر اساں فقیراں کول، پیار دی جنوں تھوڑ اے ساتھوں لے جاوے۔ اور انہاں پھلاں مینوں مہنے دتے نیں، سجنا جے توں نہ آیوں اتواری وی، او تے میں ہن جیہی تھارے آ گئے آں، جتھے ہجر فراق حقیقت لگدا ہے۔ ثقلین بھائی آکھدے پئے نیں، بہترین جناب انتخاب، حاجی شہزاد صاحب آکھدے پئے نیں۔ ثقلین بھائی آکھدے پئے نیں، جس بچے نے دنیا میں آنا ہے، اس نے اپنے نصیب لے کر آنا ہے۔ بھائی، اوہنے نصیب تے لے کے آنا ہے، اوندا قرضہ پہلے دیون والا ہے، اوہنوں آنا چاہیدا ہے۔ جیہڑا بچہ پیدا ہو رہیا ہے، 1,20,000 دا مقروض ہے، اوہ کنے دینا؟ آوے، آوے، چھیتی نال آ دے حصے دا قرضہ چاوے۔ بابا اک ریڑھی نوں دھکا، اک میں پوسٹ پڑھی آہی، بابے دی ریڑھی دا اک ٹائر ٹٹا ہویا تے دھکا لائی جا رہیا ہے۔ اوہدے اُتے لکھیا ہے، بابا زور لگا، ٹیکس بھی تو دینا ہے۔ بھائی جان، ہمارے گاؤں کا کیا حال ہے؟ صفائی والے آتے ہیں کہ نہیں؟ شوکت بھٹی، صفائی والے آؤندے نیں، مسجد دیاں لاماں تے پھر کے وگ جاندے نیں، بل لیون سارے چک چ آئے نیں۔ تے چک دا حال جوں دا توں ہے، جویں چھڈ کے گیا ہے نا، اوہدے نال کوئی ماشا گھٹیا ہونا ہے، ودھیا ودھیا کوئی، ترقی والی گل کوئی نہیں۔ ویہلے بال کھلوندے ویندے نیں بازاراں وچ، بچے ویہلے، کوئی کم دھندا نہیں، بچے ویہلے نیں۔ کم کتھوں آوے؟ پاکستان چ رہ رہے ہاں۔ اگر پاکستان چ کم ہوندا تے تسی عمان خیری گئے ہو؟ سانوں ماں باپ دے کول رہنا پسند نہیں بھائی؟ تہانوں کم ہی نہیں ملیا تے سانوں عمان تسی چلے گئے۔ شکر کرو تسی عمان چلے گئے۔ جنہاں نوں کم نہیں مل رہیا، بیچارے ویہلے نیں، بازاراں وچ سارا دن پھردے نیں، شام نوں گھر آ جاندے نیں، 8 دن ویہلے رہندے نیں، اتوار نوں چھٹی کردے نیں۔ ہاں جی۔ صبح جب پولیس ویڈر والے ملے تو میں ان کو 8 بجے کے بعد گھر واپس آ گیا، کام پر نہیں گیا۔ او تسی چنگا، او تسی منافع چ رہ گئے۔ او مزدوری 1000 سی، اوتھے پینا سی 2000، 1000 دا تساں منافع کیتا۔ ہک بندہ نا گھر آدی بیوی نوں آکھی جاوے کہ بیگم، اوہنے آکھیا جی میرے سرتاج۔ اج آکھے میں 400 روپے دا مطلب 400 روپیہ بچایا کرایے والا۔ کیوں، کیویں؟ اوہنے فیر میں گڈی دے مگر بھج کے آیا۔ اوہنے کہیا، جا پاگلا، ایہہ 600 دا توں بچت کر سکدا سی اگر توں کوچ دے مگر بھج کے آؤندا تاں۔ ہاں جی، تسی جناب بچت کیتی اپنی۔ اگر پکڑے جاندے 2000 پینا سی، اگر نہیں گئے 1000 دی دیہاڑی گئی۔ ایویں ہی ہے نا جی۔ اللہ فضا ہے ہمارے ملک کا اور، اللہ حافظ ہے ہمارے ملک کا اور ہمارا بھی۔ حافظ ساریاں دا ہی اللہ ہے۔ 2000 جرمانے توں بچو، 2000 جرمانے توں بھائی جی بچ جاؤ۔ اللہ پاک وی تہانوں حفاظت وچ رکھے۔ نوبت ایہہ نہ آئی منہ بولن دی، اکھاں دی گل چک ہی لمی ہو گئی ہے۔ اور دھمی نال دل خبرے کیوں مونجھیا ہے۔ اللہ خیر کرے میرے پردیسی دی، اللہ خیر کرے میرے پردیسی۔ کیڈا اوکھا ہو کے پورا ہویا ساں، اوہدی یاد نے فیر ادھمویا کر چھڈیا۔ اور جدوں کدے وی اندر جھاتی پائے جاوے، ہاں جی، ایڈی پچیائی آؤندی ہے کہ میں کی دساں۔ پچیائی لفظ ہے، شرم نوں پچیائی آہندے نیں پنجابی وچ۔ جدوں کدے وی اندر جھاتی پے جاوے، ایڈی پچیائی آؤندی ہے، کی دساں۔ میں تے اپنے آپ نوں بھلیا ہویا ساں، مینوں میرے بارے لوکاں دسیا ہے۔ اور شیشے دے وچ ویکھاں تاں انج لگدا ہے، پہلے وی ایہہ بندہ کدھرے ویکھیا ہے۔ شیشے دے وچ ویکھاں تاں انج لگدا ہے، پہلے وی ایہہ بندہ کدھرے ملیا سی۔ پر بندہ اپنی غلطی نال ہی کئی واری آپے اکلاپے دا قیدی بن جاندا ہے۔ وعلیکم السلام۔ جی، بسم اللہ کراں گے۔ اچھا، میں براڈ تے بیٹھا واں، فری ہو کے تہانوں کال کردا واں۔ جی، ٹھیک۔ میری اکھ نہ کھلدی جیکر رات ڈھلے، پکی گل ہے میں وی چوری ہو جاندا۔ پکی گل ہے میں وی چوری۔ بھائی جان، ہر پاکستانی 3.5 لاکھ کا مقروض ہو چکا ہے۔ نہ کوئی شے لئی نہ دتی تے 3.5 لکھ دے مقروض آ۔ ساڈے ورگا غریب بندہ نا سال وچ وی 3.5 لکھ نہیں کر سکدا۔ جی، جی، نہیں کر سکدا۔ قرضہ کتھوں دئیے؟ نہ کوئی شے لئی نہ دتی تے قرضہ ہی ہوئے پئے۔ میری اکھ نہ کھلدی جیکر رات ڈھلے، پکی گل ہے میں وی چوری ہو جاندا۔ اور کوئی وی ہووے سنگ دلاں دی وستی وچ، شیشے دا گھر لے کے اوکھا ہو جاندا ہے۔ کوئی وی ہووے سنگ دلاں دی وستی وچ، شیشے دا گھر لے کے اوکھا ہو جاندا ہے۔ اور اج تے انج معلم سازی ویکھی ہے، اج تے انج معلم سازی ویکھی ہے، نقلی کولوں اصلی سونا ہار گیا۔ اچھا جناب، سکرین بھائی آکھدے پئے، 2 سال ہو گئے ہیں، ہمارے گاؤں میں صفائی والے آئے تھے، فی گھر 300۔ حاجی شہزاد آکھدے پئے نیں جی، آپ نے بہت اچھا کیا جو چھوٹا موبائل لے لیا آپ نے، نہیں تو لائیو کے دوران آپ کو کالز آتی۔ بالکل جی، کالاں آندیاں جیہڑیاں ہن ایتھے آ رہیاں، اوہی آندیاں ہن کالاں، سچی گل ہے۔ کوئی وی ہووے سنگ دلاں دی وستی وچ، شیشے دا گھر لے کے اوکھا ہو جائے۔ اور کیتا ہے بے قدرا ویلے اس طرح، کیتا ہے بے قدرا ویلے اس طرح، حسن بازاراں دے وچ وکدا پھردا ہے، حسن بازاراں دے وچ وکدا پھردا ہے۔ اور بوڑا کالا دھندا وی تاں کردا ہے۔ ہوئے ہوئے، بوڑا کالا دھندا وی تاں، گلاں وی کردا ہے رزق حلال دیاں۔ بوڑا کالا، اوہ نا مولوی صاحب چلے گئے اک بندے کول، آہندے نیں، یار کوئی چندہ دے مینوں مسجد واسطے چندہ۔ انہاں آکھیا، بھائی ساڈی روزی تاں حرام دی ہے، اسی روزی صحیح نہیں ہے ساڈی، مشکوک جیہی روزی ہے، نشے پتے دی روزی ہے ساڈی۔ تے مولوی صاحب آکھیا، کوئی گل نہیں، دے دیو، لٹریناں بنوا لواں گے۔ ضرورت ایجاد دی ماں ہے۔ بوڑھا کالا دھندا وی تاں کردا ہے، گلاں وی کردا ہے رزق حلال دیاں۔ پچھو کھاں اس گبھرو نوں کی ہویا ہے، پگڑی دی تھاں چنی بدھی پھردا ہے۔ گبھرو چنیاں بدھی پھردے نیں۔ کی ہے جی؟ آکھے جی انقلاب آئے گا۔ او پہلے انقلاب تے توں ایہہ لے کے آیا بیٹھا، توں نچدا پھرنا یا تینوں اللہ نے مرد بنایا تے توں زنانیاں توں ودھ کے نچ، زنانیاں وی نہیں نچدیاں۔ نچنا کتھے لکھیا ہویا؟ نچدا پھردا۔ آہندا انقلاب آوے، نچدیاں نچدیاں تھوڑی آنا۔ واہی بیجی شوق دی گوڈی کیتی سی، پکیاں فصلاں سور اجاڑی جاندے نیں۔ واہی بیجی شوق دی گوڈی کیتی سی، پکیاں فصلاں سور اجاڑی جاندے نیں۔ اور جیہڑی تھاں تے اگ ہوس دی بل جاوے، مڑ کے اوتھے پیار پنیری نہیں اگدی، مڑ کے اوتھے پیار پنیری نہیں اگدی۔ چانن دی ہڈ بیتی پوری سمجھن لئی جگراتے دے تھل وچ رہنا پیندا ہے۔ آون والا ہے اک لشکر چانن دا، نس جانا ایتھوں گھپ ہنیرے نے۔ ویکھ لویا جے، آون والا ہے اک لشکر چانن دا، نس جانا ایتھوں گھپ ہنیرے نے۔ آپ تو پاکستان میں جتنا اچھا ناچتا ہے نا، اتنا ہی مشہور ہو رہا ہے جناب۔ لوگ بھاگ بھاگ کے فالو کر رہے ہیں۔ ایسے جی، ہاں، کر رہے ہیں جی۔ ایہہ لیڈر نیں ساڈے۔ ہاں جی، ایہہ لیڈر نیں ساڈے، بڑے فخر نال اسی کہنے آں، اوہ فلاں بندہ نہیں سی نچیا، اوہ جیہڑا، اوہ ساڈا لیڈر ہے۔ کمال ہے جناب۔ ہاں جی، تے 13ویں صدی دا دور ہور ہویا، اٹھ گئی جہان توں مہر سائیں۔ ہاں جی، گھنڈی رن دا پت پردھان ہویا۔ بارش شاہ نے صحیح عکاسی کی تھی۔ پاکستان کی نادیہ نے پوری دنیا کو جی جی پہ لگا دیا جناب۔ ایویں جی، ایویں۔ آکھدا پیا ثقلین بھائی، وہ جو میرا دوست ہے جس کے سر پر ہیلمٹ پورا نہیں آتا تھا، لاہور سے میڈیا والے آج آ گئے۔ اوہدے نال یار مینوں وی ملوا۔ اپنے دوست کی ویڈیو میں آپ کے واٹس ایپ پر سینڈ کروں گا۔ مینوں وی ملوا نا، اپاں کوئی ویڈیو بنائیے، شاید وائرل ہو جائے۔ ایہو جہی گلاں سنن واسطے لوک بڑے تیار نیں، ساڈی کوئی سندا ہی نہیں۔ ایتھے ساری پنچایت ڈڈوں کھوٹی ہے، ایتھے سچی کوڑی کون نتارے گا؟ ایہہ پاکستان دی پنچایت ساری کھوٹی ہے، ایتھے سچی کوڑی کون نتارے گا؟ اپنے دوست کی ویڈیو میں آپ، بالکل جی، تسی ضرور سینڈ کر دینا۔ صبر دا کہنا ہے نا، ونڈ حیاتی نوں، دل کہندا ساری درد کہانی لکھ۔ جیہڑا اپنا آپ لکاوے ویلے توں، ویلا اوہنوں مدھ مدھول کے چھڈدا ہے۔ ساری دنیا ساڈے حال توں واقف ہے، خبرے اوہ کیوں بھولا بنیا پھردا ہے۔ اج سویر نوں چوکھی دیر پئی ہوندی ہے، سورج خبرے کتھے ستا سوں گیا ہے۔ سینہ اوہدا برفاں نال تے نہیں ٹھرنا، اوہنے جھولی دے وچ دوزخ پایا ہے۔ آج تو ماشاءاللہ خوبصورت نظر آ رہے ہیں۔ ہائے شوکت بھٹی صاحب، شروع توں خوبصورت ہے، تسی پیار دی نظر اج پائی ہے، وکھری گل۔ جی جی، شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ کافی دیر توں لفظ سنن ترس گئے ہن کن، تساں سنا ہی دتے۔ الحمدللہ خوبصورت ہاں، میرا تخلیق کار جیہڑا نا، اوہنے مینوں بڑا خوبصورت بنایا، شکر الحمدللہ۔ تاہیوں کوئی نہیں مندا اس نکھٹے نوں، اوہدے سارے کم یزیداں ورگے نیں۔ کہندے بھلا، تاہیوں کوئی نہیں مندا اس نکھٹے نوں، اوہدے سارے کم یزیداں ورگے نیں۔ اور لاہندیوں کالا شاہ ورولا آیا سی، کئیاں دے منہ نوں کالا کر گیا۔ عقل دیاں سرحداں جتھے مک جاون، اوتھوں اگے عشق علاقہ ہوندا ہے۔ جی حاجی شہزاد آکھدے پئے نیں، جی جناب، میں بھی آپ کو بتایا تھا آتے ساتھ کہ آج آپ بہت خوبصورت لگ رہے ہیں۔ میں تہانوں دسیا سی کہ محبت کی نظر ہو تو زنگی بھی ماہ جبیں ٹھہرے، اور عداوت کی نظر ہو تو نہ یوسف بھی حسیں ٹھہرے۔ ثقلین بھائی آکھدے پئے نیں، چلا لوں گے، ایتھے پیسے ہو گئے ہیں مگر پھر بھی قرضہ اترا نہیں۔ ایہہ قرضہ نہیں اترنا، قرضہ اترنا ہی نہیں۔ ہاں جی۔ جیہڑے دل وچ خوف خدا دا نہیں ہوندا، اوہدے وچ شیطان دا ڈیرا ہوندا اے۔ ایہہ وی سچی گل داناواں کیتی اے، مجھ اوسے دی جیہدے ہتھ ڈنگوری اے۔ ہاں جی، مجھ اوسے دی، رات نزع وچ گزرسی جے دن چڑھیا، سوہنے سائیں نوں حیاتی دے چھوڑی۔ کوئی انہونی ہوئی نے جے اج گلشن وچ، وا کیوں ڈکو ڈولے کھاندی پھردی اے۔ اپنی ساری عمر کھپائی بیٹھا ہاں، سفنے تے سوچاں دا رپھڑ نہیں مکیا۔ مثال تاں بھائی جان خطرناک موڑ کے اوپر رہ گئی۔ کیہڑی جی؟ جس دن قرضے اتر گیا، اس دن پاکستانی حقیقی آزاد ہوگا۔ ایہہ مڑ نہ حقیقی آزاد ہویا۔ پاکستان نوں آزاد کرواون واسطے نا، خوف دا بت توڑنا پوے گا تہانوں۔ اوہ ساتھوں نہیں ہو سکدا۔ حکومت قرضہ اتارو مہم چلا رہی ہے۔ اتارو مڑ قرضہ، 2000 بھری رکھو جناب، چالان قرضہ اتر جائے گا۔ قرضہ اتارو، قرضہ اتارو، ملک سنوارو۔ بھائی، 90,000 ارب ہو جائیں، پہلے تو کام تھا، ابھی تو گئے ہیں۔ لو جی، اتاری جاؤ فیر قرضہ۔ اپنی ساری عمر کھپائی بیٹھے ہاں، سفنے تے سوچاں دا رپھڑ نہیں مکیا۔ اور کوئی اجیہا بھانبڑ اندر بلیا ہے، اپنے سوچ خیالاں چوں سیک ہوندا ہے۔ ایتھے کئی شوقین تماشا ویکھن دے اپنا آپ تماشا بندے ویکھے نیں۔ ہم تو جب سے پیدا ہوئے ہیں، قرضہ ہی نہیں اتر رہا۔ ایہہ گل، ساڈا قرضہ اترنا ہی کوئی نہیں۔ ساڈا قرضہ اترنا ہی کوئی نہیں بھائی۔ راتی اک انوکھی چوری، کنڈی ڈنڈا لے گئے چور ملنگاں دا۔ ساڈا قرضہ کوئی نہیں اترنا۔ ہاں جی۔ سمجھ لیا تیریاں ساریاں چالاں نوں، میں ہن اپنے رستے آپ بناواں گا۔ ہر کوئی روجھے رجھیا پیٹ پرستی دے، ہر کوئی روجھے رجھیا پیٹ پرستی دے، تاں چوپال ترنجناں سپھناں ہو گئیاں۔ میں کی آکھیا؟ ہر کوئی روجھے رجھیا پیٹ پرستی دے، تاں چوپال ترنجناں سپھناں ہو گئیاں۔ اگے مائیاں باہندیاں چرخہ لے کے، اک گھر دے وچ کٹھیاں ہو کے بیبیاں باہندیاں۔ ہن پیٹ پرستی ہے، گھر دے 10 لوک فرد نیں نا، اگر 10 دے 10 نہیں کم کردے تے جناب پیٹ نہیں پورا ہوندا۔ جناب گھر دے 20 بندے نیں تے 20 دے 20 کم کرن گے، فیر وی گھاٹے چ نیں جی۔ ہن سنگتاں رل کے نہیں باہندیاں، اوہ وڈیرے لوکاں دی مجلساں نہیں ہوندیاں، ٹائم ہی نہیں ہے، پیسہ کوئی نہیں، پیٹ پرستی وی تاں کرنی ہے۔ تاں ہویا ہے جیون اوکھا ہرناں دا، تاں ہویا ہے جیون اوکھا ہرناں دا، تھاں تھاں اس شکاری کتے چھڈے نیں۔ ایہنوں غیر سیاسی سمجھ لینا۔ تاں ہویا ہے جیون اوکھا کرناں دا، تاں ہویا ہے جیون اوکھا ہرناں دا، تھاں تھاں اس شکاری کتے چھڈے نیں۔ مڑ کے متاں دیویں بے شک ہوراں نوں، مڑ کے متاں دیویں بے شک ہور، پہلے اپنے دل دیاں واگاں موڑ ذرا۔ دل ہے یا کوئی ویلے دا ایہہ پارکھ ہے، جبھ نوں دنداں تھلے آون نہیں دیندا۔ جتھے کوئی پچھدا نہیں تعبیراں نوں، ایہہ جھلا اتے سفنے ویچن آیا ہے۔ ہاں جی، خبرے پہرے دار نوں حصہ ملدا ہے، خبرے پہرے دار نوں حصہ ملدا ہے، ٹھگاں تے چوراں دے جھاکے لہہ گئے نیں۔ قسمت جنہوں لاریاں تے ٹرکایا سی، محنت نے اوہنوں خوشحال بنا دتا۔ اپنے دوست کی بات میں آپ سے واٹس ایپ پر کروں گا۔ ضرور کریا جی۔ عمدہ انتخاب جناب حاجی شہزاد صاحب، بے حد شکریہ۔ واہ جی واہ۔ شوکت بھٹی، جیندا رہو، وسیندا رہو۔ ایتھے بندہ مارن کیہڑا اوکھا ہے؟ پاکستان وچ بندہ مارن کیہڑا اوکھا؟ جنہوں مرضی کافر کہہ کے مار دیو۔ جب بھی وہ گھر سے نکلتا ہے تو وارڈن والے پکڑ لیتے ہیں اور اس کی ویڈیو بنا لیتے ہیں۔ وہ کہتا ہے میرے سر پر ہیلمٹ پورا نہیں آتا۔ جی، اسی ویکھیاں نیں ویڈیو انہاں دی۔ اپنے گھر بیٹھا وی بندہ ڈردا اے، ہیلمٹ توں بغیر۔ اپنے گھر بیٹھا وی بندہ ڈردا اے، کون نکھٹا راہ خوف کھلار گیا۔ اپنے گھر بیٹھا وی بندہ ڈردا اے، کون نکھٹا راہ خوف کھلار گیا۔ اور جنہاں سمجھے ہوون راز حیاتی دے، حق لئی اوہ جان دی بازی لا دیندے۔ حق دے لئی اوہ جان دی بازی لا دیندے۔ جے میں مرنا ہے تاں بے شک مر جاواں۔ جے میں مرنا ہے تاں بے شک مر جاواں، میتھوں زہر نوں کھنڈ تاں آکھیا جاندا نہیں۔ میتھوں زہر نوں کھنڈ تاں آکھیا جاندا نہیں۔ اور مینوں تے مزدوری کرنی پیندی اے، مینوں تے مزدوری کرنی پیندی اے، تیرا کاہنوں رنگ ملوٹا ہویا اے؟ میں سمجھاں اوہنوں ہمدرد زمانے دا، حرص ہوس نوں جیہڑا جرم بنا دیوے۔ میں سمجھاں اوہنوں ہمدرد زمانے دا، حرص ہوس نوں جیہڑا جرم، حرص ہوس نوں جرم نہیں بنا رہے او، اوہنوں جرم بناؤ نا، پتہ چلے کہ تسی زمانے دے ہمدرد ہو۔ حرص ہوس عروج تے ہے۔ ہیلمٹ دا 2000 چلان ہے۔ ایہہ جناب ساڈے جیہڑے سولجر نیں، اوہناں نوں کھاون دا چنگا بہانہ مل گیا۔ میرے دل دی گل کیویں اوہ سمجھے گا، جیہڑا ماں بولی توں ناواقف ہے، جیہڑا وی ماں بولی توں ناواقف ہے۔ بہترین جناب محمد علی بھائی، داڑھی میری طرح ساری سفید ہو گئی۔ ہاں جی، داڑھی سفید ہوئی۔ داڑھی سفید ہو گئی۔ رنگے گئے جو عشق دے رنگ اندر، جامی، رومی، اویس، جنید ہو گئے۔ اوہدی شان دا سرا نہ کوئی لبھا، پیدا ہو کے کئی ناپید ہو گئے۔ جنہاں حسن سرکار دی جھلک ویکھی، ساری عمراں واسطے قید ہو گئے۔ ناصر شاہ نہیں آقا دی شان مکی، ایہہ ویکھ لکھدیاں لکھدیاں وال سفید ہو گئے۔ یزید کو اس دنیا سے گئے ہوئے بہت دیر ہو گئی، مگر یزید ابھی پیدا ہو گئے ہیں۔ محمد ثقلین صاحب آکھدے پئے نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ حاجی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ حاجی شہزاد علی صاحب۔ انج لگدا اے مل کے تیرے طالب نوں، پیار پجاری لوک اجے وی باقی نیں۔ تہاڈے نال جدوں میں براڈ تے آؤنا نا، تہاڈے نال گل بات ہوندی اے، لوک لیڈر لبھدے نیں، لیڈر نہیں لبھ رہے۔ سانوں لیڈ کرن والا کوئی نہیں رہ گیا جی۔ بے جے میں شک دے وچ ہی پھسیا رہ جاندا، عمر بغیر یقین دے ضائع ہو جاندی۔ لیڈر سانوں نہیں نا مل رہیا، اچھا لیڈر نہیں مل رہیا۔ میں نہیں مندا سجن اس آزادی دا، میں نہیں مندا سجن ہے آزادی دا، میں نہیں مندا سجن ہے آزادی دا، جنھے ہسدے وسدے شہر اجاڑے نیں۔ ودھیا جاوے ایہہ پرچھاواں 100 واری، میں اپنی اوقات توں باہر نہیں جانا، میں اپنی اوقات توں باہر نہیں جانا۔ اور وج وجا کے ایہہ تاں آکھن جوگا واں، وج وجا کے ایہہ تے آکھن جوگا واں، لفظاں دے وچ میں سچائی ورتی اے۔ لفظاں دے وچ میں سچائی۔ وستی وچوں باہر ڈیرا تاں لایا، اوتھے لوک ڈراکے سن، میں ڈردا ساں۔ اوتھے لوک لڑاکے سن، میں ڈردا ساں۔ اور سفنے وچ میں دنیا قابو کر لئی سی۔ سفنے وچ میں دنیا قابو کر لئی سی۔ اکھ دے کھلن نال ہی ہتھوں نکل گئی۔ بھئی خواب ویکھنے چھڈو، حقیقت والے پاسے آؤ۔ سائیکل چلاؤ، سائیکل چلاؤ۔ ایہو نعرہ لاؤ، سائیکل چلاؤ، سائیکل چلاؤ۔ پٹرول بچاؤ، سائیکل چلاؤ۔ چلان بچاؤ، سائیکل چلاؤ۔ سائیکل دی اک مہم چلاؤ۔ انشاءاللہ تعالیٰ میں سمجھنا کہ جناب چلان توں وی بچ جاؤ گے تے بچیاں دی روزی وی بہترین طریقے نال کما لو گے اور صحت وی فٹ رہے گی جی۔ پٹرول وی نہیں تہانوں پوانا پئے گا۔ سائیکل جیہڑا نا بہترین آپشن ہے ساڈے کول۔ سائیکل چلاؤ یار۔ بندے تے کھوتیاں ریڑھیاں تے سفر کردے آ۔ پہلے لوک گھوڑیاں تے، کھچراں تے، کھوتیاں تے سفر کردے، اوہ زندگی بڑی خوبصورت نہیں گزار رہے آ؟ فیر سائیکل تیز ترین سواری دے طور تے آیا، فیر موٹر سائیکل تیز ترین سواری دے طور تے آیا۔ سائیکل اج وی چلایا جا سکدا اے۔ تے ایہہ مہم چلاؤ، سائیکل چلاؤ جی۔ جتھے گڈز آلیاں نے، گڈیاں آلیاں نے ہڑتال کیتی، اسی جیہڑے غریب طبقہ، اسی یار سائیکل نئیں چلا سکدے؟ ایہنوں ہڑتال ای سمجھو۔ سائیکل چلاؤ، رولا مکاؤ، سائیکل چلاؤ، پیسے بچاؤ، سائیکل چلاؤ۔ ہاں جی، صبح آؤ، اج روزی کماؤ، گھر نوں جاؤ، سائیکل چلاؤ۔ نہ کوئی چالان دا رولا، نہ کوئی پریشانی سانوں کسے ہیلمٹ دی تے نہ کوئی لائسنس دا مسئلہ۔ کیڈا سوہنا تہانوں میں نظریہ دے کے چل، نظریہ ای بندہ دے سکدا اک لیڈر۔ مینوں بھائی تسی لیڈر نہ منو، پر نظریہ میں تہانوں دے چلیا۔ سائیکل چلاؤ۔ چوکھی عمر گزار لئی تاں ہوش آئی، میں تے اپنے راہ دا آپ ای پتھر ساں۔ اپنے راہ دا پتھر نہ بنو۔ کوئی جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ ایہہ ابھی تھوڑی دیر پہلے آپ کی واٹس ایپ میں نے میسج ویڈیو سینڈ کی، میں ویڈیو ویکھ لینا جناب۔ چوہدری وارث، چوہدری وارث ویلکم ہو گیا، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے مان تے براڈ لائک we کر دیو چوہدری صاحب۔ تے ساڈی مہم اک چل رہی اے، سائیکل چلاؤ، اور تسی اس مہم دا حصہ بننا چاہ رہے ہو تے جناب موٹر سائیکل گھر کھڑی کرو تے سائیکل چلاؤ، تماشا لگے گا۔ چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا اے یار، تماشا لگے گا۔ اور ساڈی تاں کوئی گھر وچ سنن نوں راضی نئیں۔ لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ تیرے ہتھوں، واہ جی واہ، کیا بات ہے، ماشاءاللہ، بہت خوب جناب۔ تیرے ہتھوں روز تماشا بننے۔ سائیکل دی میں تہانوں صلاح اس واسطے دسدے وسدے رہو جناب محمد علی صاحب، سائیکل دی صلاح اس واسطے دے رہیا، بہترین احتجاج دا آپشن ہے۔ ایہدے نال کسے نوں کوئی اعتراض ہے یار؟ ساڈا سائیکل، ساڈی مرضی۔ ہاں جی، ایہہ تے مائیاں احتجاج شروع کر دتا، ساڈا جسم، ساڈی مرضی، کر دتا نا۔ اسی ساڈا سائیکل، ساڈی مرضی نئیں اسی احتجاج کر سکدے؟ شہباز شریف لگے رہے ہو، لگ رہے ہو۔ یار، اللہ اللہ کر یار، شہباز شریف ایڈا پلوتا کڈھے۔ نئیں زبیر بھائی، مرضی آلے ہو۔ نئیں جناب، کوئی ہور آکھ لو، کسے ہور دا نام لے لو۔ بندہ ہر شے بن گیا ایتھے، تاجر بنیا، ڈرائیور بنیا، کدی بندے دا پتر بن جاندا نا، انسان بن جاندا، تے سارا کم ای ٹھیک ہو جانا سی۔ یہ تو محمد علی کے ساتھ زیادتی ہے، شہباز شریف بنا دیا۔ شوکت بھٹی صاحب ویکھ لو، شہباز شریف۔ میں سائیکل چلاون دی ایہناں نوں صلاح دے رہیا، شاید تاں کر کے۔ نئیں بھئی، اوہ وڈے بندے نیں۔ عوام میں لیڈر محمد علی بھائی، عوامی لیڈر۔ اچھا جناب، کیڈی خوشی ہے، ہیں؟ سمجھ گیا پیارا، کیڈی خوشی ہو رہی جناب مینوں۔ جیہڑا درد میری اوقاتوں باہر سی، کاغذ اتے لکھ دتا سارا میں۔ چوکھی عمر گزار لئی تاں ہوش آئی، میں تے اپنے راہ دا آپ ای پتھر ساں۔ اپنے راہ دے پتھر ہٹاؤ، سائیکل چلاؤ۔ میں جے بھل وی جاواں اپنے آپ کدے، سوہنا سائیں آپ سنبھالی رکھدا اے۔ جناب، بعد میں محمد علی بھائی کہے گا کہ میں اب سمجھیں کہ میں مانگنے والا آیا ہوں، مانگنے نہیں آیا، میری مجبوری ہے۔ ایویں گل، ایویں گل۔ آپ یہ نہ سمجھیں کہ میں کوئی مانگنے آیا ہوں، یہ پر مجبوری ہے میری، مانگنا میری مجبوری۔ بھائی، مکائی جاندے نیں، اوہ چائی جاندے نیں، بھکاریاں نوں وی چائی جاندے نیں، بھکاریاں تے وی چالان ہو رہے نیں۔ ایہو حال رہیا تاں لوکی ویکھن گے تھارے تھارے فصل کلاشنکوفاں دی۔ ایہو حال رہیا تاں لوکی ویکھن گے۔ سندے پئے ہو؟ ایہو حال رہیا تاں لوکی ویکھن گے تھارے تھارے فصل کلاشنکوفاں دی۔ ہاں جی، اکو گل تے رہنا اے نہ ٹکدا، اکو گل تے رہندا اے نہ ٹکدا اے۔ بے اعتبارے دل نوں کی سمجھاواں میں؟ بے اعتبار بھائی، گھر دیاں جنگاں نہیں ختم پئی ہوندیاں۔ ملک چلانا کوئی سوکھا اے؟ گھر چلانا اوکھا ہویا پیا۔ رکھی سکھی اپنی کھا کے راضی آں، جوٹھا پچدا ای نہیں مینوں جوٹھیاں دا۔ جوٹھا پچدا ای نہیں مینوں جوٹھیاں۔ اپنے آپ توں اوہلے ہویا پھردا واں، چنگا رہ جاواں جے شیشہ ویکھ لواں۔ چنگا رہ جاواں جے شیشہ ویکھ لاں۔ یاد اے مینوں پہلے تینوں ملنا اے، جد وی اپنی ذات چوں باہر آیا میں۔ اور میں آں عمروں ڈھلیا ہویا عرصے دا، دل بنیا رہندا اے بال مشوم جیہا۔ او جے مل جاوے تاں میرے بارے وی اتنا یاد کرا دیویں میں ہیگا واں، میں ہیگا واں۔ اتنا یاد کرا دیویں میں ہیگا واں۔ موسم تے چیتر دا اے، میں سوچ رہیا رکھاں توں ہریالی کنے کھوئی اے۔ او کہندا اے چھڈو عادت سوچن دی، میں کہنا فیر میرا جینا اوکھا اے۔ جی، میں کہنا فیر بے شک ایہہ میری خوش فہمی سمجھ لوو، سر تاں پگاں نال ای سوہنے لگدے نیں، سر تاں پگاں نال ای سوہنے لگدے نیں۔ توں کی جانے دیوا میری جھگی دا، توں کی جانے دیوا میری جھگی دا، مینوں تاں ایہہ چن توں وادھو لگدا اے، مینوں تے چن توں وادھو لگدا اے۔ اور لنگھ تے آیا واں میں تینوں کی دساں، لنگھ تے آیا واں میں تینوں کی دساں، جنگل دا ایہہ پینڈا کیڈا اوکھا اے، جنگل دا ایہہ پینڈا کیڈا اوکھا سی۔ براڈ دا ویلا مک گیا میرے دوستو، کافی مزہ آیا تہاڈے نال گل بات کرن دا۔ اج کافی دناں توں بعد شوکت بھٹی دا دیدار ہویا اے۔ عباس بھٹی نوں ساڈی طرفوں جناب سلیوٹ آکھ دینا۔ اور شوکت بھٹی صاحب اج گلاں باتاں ساہ آپاں روڈ مل لئے نیں۔ آخر دے وچ ایہو پیغام دینا چاہ رہیا، جے چالان توں بچنا چاہندے پئے ہو تے تسی چاہندے ہو کہ تھوڑا جیہا ہتھ ہولا حکومت کرے موٹر سائیکلاں آلیاں توں، تے سانوں چاہیدا جناب اسی اک احتجاج ریکارڈ کرائیے سائیکل دا۔ جناب، سائیکل ہونے چاہیدے نیں ہر بندے کول، تے فیر تسی ویکھو، نہ اس آکھیا ڈھولا ہوسی تے نہ فیر رولا ہوسی، نہ موٹر سائیکل ہوسی، نہ چالان ہوسن۔ سائیکل، سائیکل، سائیکل ٹھیک اے۔ ہاں جی، تے کی آکھدے ہو؟ اجازت منگیے؟ لائیو یار حوالے، لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ لیڈر ہماری تو ہے یا لاہور میں یا اسلام آباد میں مریم نواز۔ پاکستان میں سائیکل سائیکل ہو جائے، پھر سائیکل سائیکل ہو جائے، سائیکل ای سائیکل ہو جاوے۔ ہاں جی، تے آپاں جناب ایہدی مہم چلانی اے، جس تے کسے نے غور کیتا۔ سب توں پہلے میں سائیکل لے رہیا۔ جیویں میرا کوئی حساب لگدا اے نا، تسی ویکھو گے سائیکل تے میں ولاگ بنائیندا پھردا ہوواں گا جی۔ تے اجازت دیو، انہاں دعاواں دے نال تے انہاں جناب امید دے نال میں تہاڈی اجازت لے رہیا۔ کل رات نوں 8 بجے تسی دوبارہ تشریف لیاؤ گے۔ ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ لے یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تے رون۔ اللہ بیلی، بھائی جان وہ تو حکومت کے حوالے، ہیلمٹ والوں کو کیا تھا، آپ کو نہیں۔ لے او یار حکومت دے حوالے۔ آپ کے پاس تو پہلے بھی سائیکل ہے نا، میرے کو ہے سائیکل۔ پہلے الیکشن میں ایک دفعہ سائیکل نشان بھی ملا تھا، پھر سائیکل مہنگی ہو گئی۔ ایویں گل۔ اللہ نگہبان، اپنا ڈھیر سارا خیال۔ جاون کن، تہانوں چھڈ کے جاون کن دل نہیں کردا پیا، لیکن مجبوری ہے، بیٹری لو ہو گئی۔ اجازت دیو۔ پاکستان زندہ باد میرے دوست، ہمیشہ واسطے۔